الحمدللہ وکفا والسلام علی عبادہ الذین اصطفیٰ اما بعد اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم علم یجدک یتیما فآوى لقد كان لكم في رسول الله أسوة حسنة إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد سب کبھی صلی اللہ ہو۔ جب حضور کا نام آئے تو مجھے کہنے کی ضرورت نہ پڑے، ایسے آپ نے درود پاک پڑھنا ہے کہ جیسے بلال نے کوئلوں پہ پڑھا تھا، خبیب نے سولی پہ پڑھا تھا، اس میں جوش بھی تھا اور ہوش بھی تھا۔ میں عشق اس کو سمجھتا ہوں جس میں ہوش بھی ہو اور جوش بھی ہو۔ وہ عشق کسی کام کا نہیں ہوتا جس میں ہوش نہ ہو۔ اللہ کہتا ہے میرا یار لوگوں کو مدہوشی سے نکال کر ہوش میں لا کر پھر میرے ساتھ ملایا، دنیا کو بتایا کہ تمہارا کوئی خدا عرش پہ بستا ہے۔ دنیا تو مدہوش تھی، اپنے ہاتھ سے بنائے بتوں کو پوجتی تھی۔ یہ حضور کا ہم دین ساری زندگی دے ہی نہیں سکتے۔ ادھر نعت خواہ نعت پڑھ رہا تھا، اس کی خدمت لوگ اٹھ کے کر رہے تھے۔ میں اپنے دل میں سوچ رہا تھا کہ جس کی نعت پڑھ رہے ہیں اس کی محبت میں یہ نعت خواہ کو کچھ دے رہے ہیں، اور جس نے ہمیں نعت اور حمد کی تعریف بتائی ہے اس کو آج تک ہم نے کچھ دیا بھی نہیں تو اس نے ہمیں سے لیا بھی نہیں۔ مصطفیٰ نے آج تک ہم سے کیا لیا؟ صرف اللہ نے کہا درود پڑھ دو میرے یار تے، بس اور کچھ نہیں منگیا۔ وہ بھی محمد و آل محمد۔ چونے والا پنڈ پرالیوں نظر آندا ہے، مینوں نہیں پتا تسی کون بیٹھے ہو۔ جدوں میں سرکار دا نام لواں، پارٹی آلا اپنی پارٹی دا لیڈر دا نام سن کے ورکر چارج ہوندا ہے، کروڑ چارج ہوندا ہے کہ میرے لیڈر دی تعریف ہوئی ہے۔ چلیا اپنی پارٹی دے لیڈر دا نام آوے تے پیو نہ لڑ پینا ہے، بھرا نہ لڑ پینا ہے، میرے لیڈر نو گل نہ کری۔ بڑی بڑی بندہ بحث کردا ہے، دکاناں تے لڑ پیندا ہے، بازار چ لڑ پیندا ہے۔ بندہ یاراں نو کہہ دیندا بھائی ساڈی پارٹی دے خلاف گل نہ کری۔ اللہ کی قسم ہے اللہ عمر میں برکت فرمائے۔ جناب جی حضور کی محبت ہے۔ یہ بچہ نواں نوٹ دے کے گیا 75 والا، ساڑھے لاہور چ آدھا کلو دہی نہیں آندا، تاڑے آندا پتہ نہیں آندا ہے کہ نہیں۔ یہ نوٹ حکومت نے کڈیا ہے۔ میں سمجھا رہا تھا یہ بچہ ہے، اللہ اس کی عمر میں برکت فرمائے، اس کی محبت ہے۔ یہ بچہ ماں پیو کو لے کے خرچن والا ہے، بھلا ہوئے نے مولوی نو دیتے نہیں تھی آپ بچہ کرو پیسے لیندہ ہے۔ یہ جتنے بچے بیٹھے ہیں بات سنیں ذرا دھیان سے، کہ میں حیران ہاں کہ بندہ اپنی پارٹی دے لیڈر دا نام آئے تے جناب چارج بھی ہوندا ہے، خوش بھی ہوندا ہے، جوش بھی پھڑدا ہے۔ اگر مصطفیٰ دے تسی چوکیدار ہوئے، جدو میں سرکار دا نام لواں تے تہاڈے ویلوں درود دی چھال آوے، سینے ٹھنڈ پہ جائے، منہ وچ کھنڈ پہ جائے۔ اچھا میں حیران بارڈروں پار ایتھے پراں جناب فاضل کے بارڈر ہیڈ سلیمان کی دے نال، ادھر واگا بارڈر
बार्डरों पार लोग पेशाब पीते हैं जानवर का। मैं नाम इसलिए नहीं लिया क्योंकि किसी की माँ का नाम लेना स्टेज पे अच्छी बात नहीं, वो अपनी माँ कहते हैं। हाँ जी, तो मैं बड़ा मीठा खतीब हूँ, मैं कभी किसी का दिल नहीं दिखाया। बेटा ये लाइट बंद रखे, छोटी ये आंखों में पड़ते। तो मैंने गौर किया एक दिन कि यार बार्डरों पार केड़ी खसूसियत इधर आ गई है कि उधर लोग पेशाब पींदे ने, ते बार्डरों पार केड़े बंदियां दे चेहरे बदल गए, रंग बदल गए, नक बदल गया, कान बदल गया, अखां भी दो, कान भी दो, नक भी एक, बरादरियां भी एक ने, जमीन भी इको जी है, विच एक दीवार वजी है, एक लोहे दी तार विछी है, ते की एडा वड्डा काम हो गया कि उधर पेशाब पींदे ने ते इधर अल्लाह की कसम है कमली वाले का हम देन सारी जिंदगी दे नहीं सकते। उधर पेशाब पींदे ने, इधर हजूर दे कलमे दी बरकत नाल जम जम पींदे ने। सुभान अल्लाह, सुभान अल्लाह। हजूर दी मोहब्बत, हजूर साडे ते एहसान ना कर दे कि सानू अल्लाह दी पहचान ना करांदे ते असीं भी उन्हां वांगू पेशाब पीना सी। पर साडे दोधियां ने कहा चलो कोई नहीं, उधर पानी वाला पेशाब पींदे ने, असी भी घट नहीं, असी दुध च पानी पा के तुहानूं पियावांगे। ये पानी पाई होंदे। मैं दोधियां भी कहांगा कि अल्लाह ने जिवें मझ दे थान चो खालस कढे इहनूं इंज ही जान दो। और नहीं मौलवी जी लोगों नूं टट्टियां लग जांदियां ने खालस नाल, देख साडा भला भी करदे ने, नाले पानी पाउंदे ने नाले साडा भला करदे। अच्छा फिर कैसा शैतान ने चक्कर दिया लोगों को कि खुद भी ये मोबाइल उतारे, आपने रिकॉर्डिंग नहीं करनी, मारूंगा मैं बड़ा खिलाफ हूँ इस काम के। जितने बैठे हैं आपने एक एक बात याद रखनी है, क्योंकि आपको पता है चैनल से स्ट्राइक आएगी, आपका चैनल भी उठ जाएगा, मेहनत भी आपकी लगी जाएगी। ये लाइट क्यों बंद हुई है ज़रा देखें एक बंदा जाकर। हजूर की मोहब्बत है आपके दिलों में, तो ज़रा ये बात सुने कि अगर तुसी हजूर दी पार्टी दे होए ते अज मैं देखना है जदों मैं सरकार दा नाम लवां, अल्लाह की कसम है नारे मारते हो ना तो ये कितना करोड़ चार्ज नज़र आता है। मगर मुझे एक बात पे बड़ा अफसोस होता है, मैं जहाँ जलसे पे जाता हूँ ना, ए रोज़ ताया कबाल ते भाई आबद कार LCD लाई मेरी तकरीर सुनते हैं रोज़, जेड़ी नवीं चढ़दी। और मेरे तो बहुतियां इन्हों गल्लां याद ने, मदनी साहब ने उत्थे की कहा उत्थे कहा, मैनू तो यही याद हुंदा ना भी अगले दिन कित्थे जाना, ये रोज़ सुनते हैं। मैं पिछला तो याद नहीं ना रखना भी मैं पिछे की उत्थे गया तो उत्थे गया, अगला डाटा याद रखना। ना मौलवी पिछला याद रखते हैं ते ना सियासतदान कि असां केड़ा वादा किया सी। बोलो असां तकरीर करके अगले पिंड होना होंदा है, बैठ जाए। जितना मजमा है ना, आप अगर एक बात याद रख लेंगे ना, करो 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 माशाअल्लाह, तेरे जे मावा रोज़ जमदियां, लव यू लव यू। जिन्ने तुसी बैठे जे बड़ा कीमती जुमला है, मैं कमेटी दे चन्ना नूं सामने बह के अज बड़ा खुश आ के इत्थे बैठे होंदे ही ना, मेरा ध्यान आसे पासे जांदा सी, अज सामने चन्न बैठे ने सारे। तो मैं जिहड़ी मैं बात समझानी है, जितने ये मेरे दोस्त चौधरी मोहम्मद तार शरीफ साहब और भाई इज्जत माँ बाजी जवेद साहब, शेख सलीम साहब और जिन्हों के नाम मैनू याद नहीं, कई बंदियां दा नाम ना लईए मौलवी नूं पैसे भी नहीं देंदे भी जिन्हों का लिया वो ही देना, ये भी बड़ा स्यापा है। मैं एक जलसे ते गया तो मैं एक बंदे का नाम ना लिया तो वह बंदा कापी वधा के घर लै गया। तो अगले दिन उन्हें मैंने फोन किया, मौलवी जी तुहानूं मेरे नाल दुश्मनी, मेरा नाम नहीं लिया, मैं कापी वापस लै आंदी। मैं कहा तू होन भाई दस, मैं 20 बार लेना, तू कापी मैनू जैश कैश करा दे। ये भी बड़ा स्यापा है इस मुल्क च भाई, मैनू नहीं पता तुहाडे नाम की ने, मैं तो मुहब्बत नाल गल कर जाना, एने तुसीं बैठे जे। अपनी अपनी पार्टी लई बंदे किन्ने चार्ज हुंदे ने। मैनू ना पिंडां दे विच जाके तकरीरां करना है, कहना पैंदा रोज़ कि यार हजूर ते दरूद पढ़ो, कहना पैंदा हर एक नूं। अल्लाह की कसम है जदों उम्मती नूं कहना पवे ना कि दरूद पढ़, समझो जन्नत दा राह भुलिया है। नहीं तो उम्मती होवे जदों सामने हजूर दा नाम आवे ते सीने ठंड पै जाए, मुँह विच खंड पै जावे।
ہن میں دوبارہ جدو ناب جی درود پڑھا تو مینوں اندروں اگوں صلی اللہ علیہ وآلہ وسلم دی آواز پتر ایک وارا رکھ دے، مینوں کٹھے کرنے پینے نے بعد چو لو یو میرا چاہ اللہم صلی علی محمد وعلی آل محمد. ذرا سارے پیچھو تک درود پڑھو. چلو میں ایک رعایت دینا ہے، جدی زبان تے بغض رسول دی بیماری ہے وہ زبان نہ بولے. نمبر دو، جدے دل چ بغض رسول دی بیماری ہے وہ بھی نہ بولے، وہ کلمہ ہی ہور کسی دا پڑھے، کیونکہ جدنا بغض ہوئے ادنا کلمہ نہیں پھبدا. میں تانوں لفظ دساں، پنجابی ویچ عابد میرا یار ہے، تایا قبال میرا یار ہے، میرے کو لاہور بھی جمعہ پڑھنے جاندے نے، جتھے جاواں اتھے مگر جاندے نے. انہاں دے بارے تہاڈی گلی چ مینوں کو فون کرے نا تہاڈا یار انجدا تے میں کہنا نہیں. انہاں نے مولوی تینوں نظر نہیں آوندا، تو او دے کلمے پڑھنا ہے، وہ سنیارا ہے، تینوں مال واوا لاوندا ہے. بولو یہو گلاں کرنیاں نا جڑیاں کوئی کروں میں کر دینا. انہیں آکھنا تینوں یار چ نظر نہیں آوندا، چلیا دنیا دی ریت جنوں یار بنایا ہوئے او دے چ عیب نظر نہیں آوندا. اے دسیا کسے عشق دے مفتی مڑ موڑے فرماوے ناصر جتھے دل لگ جاوے اتھے عیب نظر نہ آوے. جے یاری ایتھے لگے تے لوکی آندے او دے کلمے پڑھنا ہے. اللہ کلمہ تے نہیں نہ پڑھیا ہوندا، پنجابی چ کہندے نے او دے ایدا مطلب ہے جدے یاری بیٹا توجہ کرو چھوڑو یاری لگ جائے وہ عیب نظر نہیں آتا تے جدا کلمہ پڑھیا ہوئے وہ عیب کیویں نظر آ سکتا. میں رعایت دیتی ہے جدے زبان تے دل چ بغض رسول دی بیماری ہے وہ ہولی درود پڑھے، ابل پڑھے ہی نہ. جے وخاون نو پڑھنا تو کسے کام دا نہیں. اللہ دلاں دے بھید جاندا ہے. ہاتھ کھڑے کر کے بولو کون دلاں دے بھید جاندا ہے؟ انہو علیم بذات الصدور. وہ تیرے میرے سینے چ چھپے بھید جاندا. محبوب جنازہ پڑھاون وی لگ پوے نا تے اللہ کہندا استغفر لہم او لا تستغفر لہم ان تستغفر لہم 70 مرتن فلن یغفر اللہ لہم. سونیا دے 70 جنازے بھی پڑھائیں تے میں نو معاف نہیں کرنا. میرا گستاخ ہوندا تے میں معاف کر دینا سی، ہے تیرا گستاخ ہے. اللہ آندہ جے میرا گستاخ ہوندا نا تے میں رحمت نال معاف کر دینا سی. ہن ہے تیرا گستاخ تے سونیا دے 70 جنازے بھی پڑھائیں، انہوں اپنا کرتا بھی پہنا دے، اپنا لب نکال کے بھی لا دے. اور سنو تاریخ لکھی ہے رحمت عالم ایویں نہیں کیا گیا. حضور نے لب بھی لاتا، کرتا بھی پہناتا، اپنے یار دی خاطر دے باپ نو کیا قبر چ بھی لاؤن لی تیار. ہن دسو جس محبوب دا پسینہ رمال نو لگے تو تندور دی آگ رام ہو جاندی. ہن سرکار دا کرتا مبارک دے جسم اپنا لب لا دیتا ہے تے کیا میرا بیٹا اگر 70 تو زیادہ بھی پڑھایا اللہ کہندا نا 80 ورہ پڑھاتے معاف کرنا تو میں 80 ورہ ہی پڑھا دینا. سرکار نے اپنی رحمت دا حق ادا کر دیتا، پر اللہ نے کہا نہیں اتھے غیرت دا مسئلہ ہے. انہیں کوئی موقع نہیں جان دیتا جتھے میرے یار دی انہیں توہین نہ کرنی ہوئے تے سارے ہتھیار استعمال کیتے نے تے اللہ نے کہا سونے انہوں نے میں معاف کر. بولو پھر دلان دے پید کون جاندہ ہے؟ ہاتھ کھڑے کر کے بولو ذرا میں نے پتہ. بابا بلا آندہ چل بلیا ہن اتھے چلیے جتے ہون عقل دے انے، نہ کوئی ساڑی ذات پچھانے تے نہ کوئی سانو مننے. وہ آندے نے اللہ جنوں ویخ لوے تے سارا جہان ہی ویخ لیندہ ہے. میں تانوں گل ایک سمجھاتی ہے، پورا محفل تاڑی قبول تاد ہونی ہے جے تسی درود پڑھنا ہے تے اینج پڑھنا ہے. یار والو سنیا آیا بلال ہولی پڑھ لیا کر تے کیا صدیق جا کے مصطفیٰ نو کہنا یا سیدی یا رسول اللہ یا سیدی یا حبیب اللہ یا سیدی یا مرشدی ہے میرے مرشد و مربی آقا میاں کتے یہ نہ سمجھ لے کہ میری مار جت گئی ہے، بلال دا عشق ہر گیا ہے لہذا وہ ماردہ نہیں تھکیا میں اچھا پڑھتا نہیں تھکنا آتے. ایسی محبت رسول ایسی پیار. ہم میں دوبارہ دشارہ کراں ہن تاڑے میں ہاتھ کھڑے کرا لینے بھی تاڑے دلانوں اللہ جاندہ ہے.
تے جے ہن دل چ بھی پڑھنا ہے نا تے اج نہیں دل چ پڑھنا، اج سامنے کئی جگہ تے چپ جڑی بدگمانی پھیلاندی ہے، کئی جگہ تے چپ بندے نو مار دیندی ہے، کئی جگہ تے چپ رہنا رضامندی ہوندی ہے۔ ایتھے اج بولنا ضروری ہے، جدوں میں اشارہ کراں تے بس محفل چ درود دی چھل آوے، میرا دل ٹھر جاوے تے میں لاہور جا کے کہاں آئی مس یو ویاڑی والو، لاہور لاہور ہے پر ویاڑی بھی گھٹ نہیں گا۔ ہاں جی میرا یار عابد اور جنہیں تسی بیٹھے جے نا ایک سرور آوے محبت نال، میں دوبارہ نہیں تانوں کہنا، چونے والا پنڈ پرالیاں نظر آندا ہے، اج میں ویکھنا ہے تے حضور دی محبت دا عکس کنا ہے، اور ذرا میں ٹیسٹ کرنا کرنٹ لا کے چیک بیٹا باتیں نہ کرو سٹیج پہ ماروں گا، کار مامن ستون دی اتنے مولوی ستون آئے جی، دھیان کرا یا عابد نے کنٹرول کرا پچھلے بچے یا تھلے بادو سامنے عرض کرنا چاہ رہا جدوں میں اشارہ کرا پہلے میں درود پاک پڑھا نہیں، پھر میں گل لگے تو رہی تسی آکھو گے مولوی کھڑے ہی پہ گیا ہی، چلیا میں کھڑے کیوں نہ پواں، بندے نے کھانا پکایا ہوئے تے بیگم پوچھ لوے کیسا ہے تے بندہ کہے کسے کام دا نہیں، تے بوڑھی تے مر جانا بھی میں سویر دی لگی ہے روٹی پکاؤن تے نے کیا کہے کام دا نہیں۔ اللہ اندہ ساریاں نیکیاں جمع کر کے لے میں ویچ یار تے درود والا مٹھا نہ پایا تے ممی آکھنا کسے کام دا نہیں۔ سبحان اللہ اینا اجتماع ہے، ہن میں دوبارہ جدو اشارہ کرا میرے ہونٹاں تے نام آئے تے ادھروں چھال لانی تے میں بولنا ہے، ایک رہ توڑ دینا ہے، ماں دے دودھ والے ویاڑی چ بولن، جے کو ممی ڈیڈی ڈبے والے نے تے آئی ایم ویری سوری، میں ڈبے والے نو بلاؤنا بھی نہیں کیونکہ کتے ممی ڈیڈی ڈگ بھی پہندے ہوندے نے، اللہ عمر چ برکت فرمائے۔ جنہیں ان دوبارہ میں اشارہ کرا ماں دے دودھ دی طاقت ذرا ادھر بیبیاں بیٹھی ہیں ماشاءاللہ، اللہ میرے بچے کی عمر میں برکت فرمائے۔ یہ 5000 اس نے دیا ہے، یہ یتیم خانے کی امانت ہے، میں اپنے پیسے اپنے اوپر حرام سمجھتا ہوں، یہ جو تقریر میں آپ دیتے ہیں نا وہ میں یتیم خانے پہ لگاتا ہوں، اور دنیا کا خوبصورت ترین میں نے یتیم خانہ بنایا ہے، نیٹ پہ دیکھنا نکال کے، آپ کے پلازے میں اتنا خوبصورت شیشہ نہیں لگا جتنا خوبصورت ادھر شیشہ لگا ہے، یہ یتیموں کے لیے میں نے کیا ہوا ہے، اور جتنے مجھے اوپر سے ہوتے ہیں نا پیسے یہ سارے ادھر لگاتا ہوں، آپ کی بھی امانت ہے، میرے پہ حرام ہے، آپ کے اوپر جی امانت ہے ادھر لگ جائے گی۔ سنیں ذرا لفظ درود تو بنا میں تقریر شروع کرنی نہیں، اینا مجمع اینا ایک کرسیاں لائیاں ہونا تے تاڑی محفل انج لگے جی میں لاکھ بندہ بیٹھا ہے، ایک کرسیاں کنیاں، ہاں جی حضور دے چوکی داران دیاں، اے میں جڑ جڑ کے لوگ بیٹھے، میں دعا کرنا ہے، ادھر بیبیاں نے ادھر بیبے بیٹھے نے، جے تسی نہ بولے تو نہ آکھنا ادھر بھی بیبیاں بیٹھی ہیں، لا ہون بندہ ہون دا ثبوت دینا تساں، ہاں ہون لگ پتہ جانا ہے، اللہم صلی علی محمد وعلا آل محمد، ماشاءاللہ دیکھو نا نواز پھیلی ہے نا درود پاک دی، اے اصل چ میں چاہنا سا ہور ذرا محبت نہ لاوے، یہ آواز اس لیول دی نہیں، مینوں لگدا ہے تھوڑا جہا تانوں درود نال کوئی 751 ہے، تے جدی درود نال 751 نا اللہ آندا میری اودے نال 751 ہے، یہ ہن تسی ویکھ لو بھی رب نال کوئی لڑائی لے سکدا تے پھر کیوں چلے ہوئے جی، میرا دل راضی کرو، میں پھر شروع ہوا وہ تانوں درود پڑھایا میں خوش ہو جاواں تے جدے کہن تے پڑھنا ہو کنا خوش ہوئے گا، میں کھاڑے پہننا ہونا ہے، میری تقریر سن دے نے عابد بھائی انہوں پوچھو، میں ہر جلسے دے وچ لوکاں نوں پہلے درود پڑھانا، جڑا درود پڑھنا بھول گیا جنت دا راہ بھول جائے گا، انہیں جنت دا راہ بھول گیا۔ ہاں جی محمد و آل محمد دونوں پہ درود پڑھنا ہے، حضور کی آل پہ بھی، اللہم صلی علی محمد و علی آل محمد، کیوں جی تسی صدر و کمیٹی دے اینیاں محفلاں ہوندیاں مولوی اینا زور لاؤندے نے درود تے، آج میں ٹیل لوایا پڑھیا کہ نہیں لوکا، ایک کیوں اینا پڑھیا ہے، میں شیر پڑھاں گا تایا ذرا ہوں چس آوے گی تینوں، کچے کوٹھے نو جے کر لپیے نا ایک دن ٹیندیاں ٹہ جاندا،
कच्चे कोठे नूं ना लिपीए। ताया जी तुहाडा की नाम है? ताया सूफी मुश्ताक साहब, तुसी मेरे कोल आओ उठ के, मैनूं शर्म आउंदी पई है, तुसीं थल्ले बैठे हो ना, इत्थे आओ नुक्कर ते मैं तुहाडा हया करना। अल्लाह उम्र च बरकत पुत्र जगह दे मेरा चन्न जुल्फां वाला चन्न। लव यू। कारी साहब का की नाम है? कारी शाह साहब। तुसीं भी ऊपर आओ, ऊपर आ जाओ। चलो सामने सही है, टेक लग गई है। हाँ जी माशा, साउंड वालों ने लाया जी, पीछे करंट भी है, तारा है। अल्लाह उम्र में बरकत फरमाए। अच्छा भाई सूफी साहब मेरे वाल मुँह करके बहना, तुसीं भी मेरे वाल मुँह करके बहु। मैं तुहाडे कोल आया है ना, तुसीं मैनूं वेखो मैं तुहानूं वेखां। ये बंदियां नूं बीमारी है, घर बुढ़ी कोल बह के भी मोबाइल चलाउंदे ने, बुढ़ी उहदे अल वेंदी, वो मोबाइल अल वेंदे ने। सच्ची गल, मैं सच्ची गल कर। इत्थे मेरे अल वेखो जरा, मैं तुहाडे अल वेखां, चस आवेगी। तवज्जो मेरे वाल, ऐना मजमा है। मैं आना कच्चे कोठे नूं ना लिपीए, एक दिन कोठा ढह जांदा है। बोलो सोने नूं पालिश ना मरवाइए, उहदा रंग उड़ जांदा है। हाँ जी दर्जी कोलों कपड़े नूं तोपा ना लवाइए, नवां सवाउणा पै जांदा है। मुंदरी नूं पालिश ना कराइए, मैल जम जांदी है। हत्थां 'च वुज़ू दे पानी ना लाइए ते हत्थां ते मैल जम जांदी है। पुत्तर नूं ना लिपीए, पुत्तर विगड़ जांदा है। नौ नूं ना लिपीए, नौ विगड़ जांदी है। धी नूं ना लिपीए, धी विगड़ जांदी है। भरा नूं ना लिपीए, भरा विगड़ जांदा है। नौकर नूं ना लिपीए, नौकर विगड़ जांदा है। तवज्जो मेरे वल, मैं तुहाडे ते दरूद ते टाइम ना लाउंदा, तुसां विगड़ जाना सी होर के। चलो कोई नहीं, दरूद तो बिना भी काम चल जाएगा। मैं लिपिया है ना। हाँ जी कच्चे कोठे नो जे कर लिपिए ना, एक दिन टहदिया टहदिया टह जांदा। उसे यार नो जे कर मनाइए ना, एक दिन पिछा हट जांदा। चुगलखोर नो जिन्ना भी रोक लईए, गल कहंदियां कह जांदा। खाना काबा किड्डी सोहनी जगह, बिस्मिल्ला। ताया जिन्ने जोड़े ना अज दे के जाने ही हैं, अज नहीं सूफी साहब वापस ले जाने कोई। हाँ जी तवज्जो मेरे वाल, खाना काबा कितनी अजीब जगह है। हाजी उत्थे बह के भी चुगलियां करते, किन्ना दियां ट्रैवल एजेंसी वालियां दियां। उन्हें मैनू कहा तेनू नेड़े मकान दो, मैनू दूर दिता है। जो सामने आ जाते नहीं चुप कर जाते भी किते पासपोर्ट ये कोल मैनू इत्थे ना रहन दवे। ये भी चुगली है। चुगली हो जी कंड पिछे की जाए, जी उस बुराई हो तो बंदा करे। सुना ऐना मजमा है, ला यदखुलुल जन्नत कतातुन, चुगलखोर जन्नत च दाखिल ही नहीं होना। चुगलखोर नो जिन्ना भी रोक लईए, गल कहंदियां कह जांदा। वो जेड़ा सज्जन दी गल मनदा नहीं, जेड़ा गल हजूर दी मनदा नहीं, जेड़ा सोने ते दरूद पढ़दा नहीं, जेड़ा ओदी तौहीद नू मनदा नहीं, जेड़ा मेरे आका नू आखरी नबी मनदा नहीं, जेड़ा खत्मे नबूवत नू मनदा नहीं, जेड़ा गल हजूर दी मनदा नहीं, जेड़ा गल शरीयत दी मनदा नहीं, जेड़ा गल कुरान दी मनदा नहीं, जेड़ा गल हदीस दी मनदा नहीं, पट्ठा बैंदियां बैंदियां बह जांदा। जेड़ा हजूर ते दरूद नहीं पढ़दा ओदा पट्ठा किथे चलना। मिल के अब मैं इशारा करूं तो फिर अगर तकरीर शुरू करिए। तुसी आखोगे 15-20 मिनट लाते ये, मैं क्यों ला रहे हैं? अल्लाह की कसम है, जब से आप बैठे हैं शाम के, अब ना भी सुन लें, आपका बैठना ज़ाया जाएगा अगर आपने मेरी वजह से दूध पड़ा। मैं तो कुछ भी नहीं हूँ, मेरा तुहानू की पार है। गल वेले दी हुंदी है, फल मौसम दा हुंदा है। तुसी इन्ने बंदे बैठे जे, दोबारा मैनू कहना ना पवे ते एंड तो लैके इत्थों तक आवाज़ दरूद दी आवे। हाँ क्यों? सारे बड़ा दर्द हजूर उत्ते, अल्लाह साईं खुद फरमा
ممی پڑھا ملائک وے ہیں پڑھدے انہیں وچ قرآن فرما دیتا انہوں پتہ سی کئیاں نہیں پڑھنا تھائیاں وچ نماز دے پا دیتا انہوں پتہ سی بھی کئیاں کو ٹائم ہی نہیں ہونا پچھلے سال میں ایک وعدہ لیا سی کہ حضور تے 100 مرتبہ درود پڑھنا کرنا ہے مینوں پچھلے بندیاں چو چہرے نظر آ رہے اج مینوں اللہ نو سامنے رکھ کے جھوٹ نہیں بولنا نہ مینوں راضی کرنی لگ کسے نو تے نہ منہ رکھنی بولنی نالے چور نالے چترے کام نہیں کرنا بھی ایک بندہ جھوٹ بولے نالے چوری کرے نہیں سیدھی گل دسنی پچھلے سال میں محفل کیتی سی میں 100 دفعہ وعدہ لیا سی تائے اقبال سمیت عابد سمیت مینوں ہاتھ کھڑے کر کے دسو اس دن تو لے کے سال ہو گیا ہے نومبر چ میں جلسہ کیتا سی ہاتھ کھڑے کر کے دسو جڑے روز 100 دفعہ پڑھ کے سوندے جنہ درود پاک 100 دفعہ پڑھیا 1 2 وہ تو زیادہ والے نے 3 4 جڑے پچھلے بیٹھے سن جلسے ماشاءاللہ 5 سلوٹ 6 7 8 اے بچہ ویلو پڑھدا ہے کہ نہیں اثر ہوندا ہے ماشاءاللہ اچھا بھئی پچھلے سال میں وعدہ لیا عاشق رسولاں کولو تے 10-15 بندے ہاتھ کھڑے کیتے قسمیں ایہو میں تہاڈا مجمع سڑک تے لے جانا تے میں کہنا جہاز چوڑ چ جا کے اپاں جہاز توڑنا ہے تو تساں توڑ دینا تے کڈا قیمتی وعدہ ہے آج ہی تھوڑی جی غیرت کھا کے می جائے نیری جائے جس نبی نے تیری خاطر پتھر کھا کے تے مکہ چھڑ دیتا تے پردیش چ چلے گئے اس نبی واسطے تو اج وعدہ نہیں کر سکتا کہ میں می جائے نیری جائے صبح ہوئے شام ہوئے دن ہوئے رات ہوئے میں سا چلدا ہوئے میں سون تو پہلا 100 مرتبہ سرکار تے درود پڑھا کرا لو غیرت نال ہاتھ کھڑے کرو ذرا جدے چ حضور والی محبت والی غیرت چکو ذرا مینوں پتہ لگے ویلو ٹھلے پی گئے نے اگلے سال جدوں میں زندگی رواں تے ہاتھ کھڑے کراواں تے سارا ہی مجمع ہاتھ کھڑا کرے جڑے جلسے چ موجود کہ بھائی اساں ہن زندگی چ وعدہ کر لیا ہے کہ وہ دن نو دن نہیں سمجھاں گا جس دن چ کملی والے تے درود نہیں پڑھاں گا انشاءاللہ ہاں جی اینا میں مجمع نو ایکٹیو کر رہا ہے میں چاہنا ہے کہ تسی درود تے پکے ہو جی ہما صلی اللہ ابراہیم جدو میں اشارہ کرنا ویاری دی تاریخ رقم کر دینی جے درود پڑھن والی کما صلی اللہ ابراہیم مالا آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد ماشاءاللہ دل جتیا ہے اے جے سرکار تے درود پڑھن دا چس بندہ گناہگار خوش ہو گیا ہے جدے کہن تے جدے یاد تے پڑھے اور رحمان کنا خوش ہویا ہے مولا علی پاک تے اللہ اینا خوش سی مولا علی پاک جس میدان چ اللہ نو پکار دے سی نا اللہ ہر میدان چ علی پاک دی مشکل کشائی کر دے سی تاریخ نے لکھیا ہے اللہ نے کہا علی جے کسے میدان چ تو مینوں نہیں بھولدا تے میں بھی تینوں نہیں بھلاں گا قیامت تک تاریخ لکھا دواں گا کہ جے علی نے ہر میدان چ مینوں پکاریا ہے تے میں علی نو اسد اللہ کہہ کے دنیا نو دسیا ہے کہ علی دی کانڈ لاؤن والا قیامت تک جمن دیواں گا ہی نہیں کوئی ہے مولا علی پاک کی مشکل کشائی اللہ نے کیوں کی کہ علی کا زمین والی چیزوں پہ ایمان نہیں تھا اللہ پہ یقین تھا تو اللہ نے دنیا کو بتا دیا کہ جب علی کی نسبت میرے سے ہو جائے تو پھر میں علی کی کانڈ نہیں لگنے دیتا اب درود پڑھنا کرنا محمد و آل محمد پہ صلی اللہ علیہ وآلہ وسلم حضور دی آل نو بار نہ کڈیا کرو اے مولویاں تے ناز خواہاں نے لوکانو نا بائی پاس درود تے لاتا ہے بس کہو صلی اللہ علیہ وسلم تے چل بھائی چلے ہو تاڑے کول آل وری تانو مورا کھان نو ملتا ہے زہر تانو لگدا آل محمد پہ درود پڑھیں اللہ نے اپنے حبیب پہ درود پڑھنے کا حکم دیا ہے مصطفیٰ نے اپنی آل پہ درود پڑھنے کا حکم دیا ہے یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی
کہ اپنا تو امام حسینی ہے نسلوں کو غلام کا اعزاز میسر ہے نسلوں کو غلام کا اعزاز میسر ہے بہت بڑے ولی کامل ختم نبوت جنہ پارا دیتا ہوں بر اعظم ایشیا ہندوستان دے وچ علامہ محمد حسین بٹالوی جنہ ختم نبوت سب تو پہلا فتوا دیتا ہوں لوگوں شیخ الکل بالکل سید نذیر حسین دہلوی جنہ 80,000 عالم نو صحیح بخاری پڑھائی انہاں دی نسبت حسین نال علامہ محمد حسین بٹالوی انہاں دی نسبت حسین نال خطیب پاکستان شیخ القرآن ولی کامل مولا محمد حسین شیخ پوری احمد اللہ علیہ نسبت حسین نال سنیے میرے نام کے ساتھ نسبت حسین کی میں جملہ کہوں گا نسلوں کو غلام کا اعزاز میسر ہے میرا باپ حسینی ہے میری ماں حسینی ہے اچھا بھی ایتے میں ایک جملہ کہنا ہے تمہیں پاکستان میں کہیں بھی چلے جاؤ کسی گلی میں یزید کا نام نہیں ملے گا یزید کی نسبت نہیں ملے گی یزید کی قبر کا نشان نہیں ملے گا اس کی قبر کا نشان یاد رکھنے والا بھی نہیں ملے گا یہاں میں جملہ کہنے لگا ہوں تھانے چ تانوں لوکی پوچھ لیندے نے تیرے پیو دا نام کی تو نال دو گلاں کولوں بھی لاؤنا ہے میرے ابے دا نام آئے میرا ابا نماز پڑھن جاندا ہے یعنی تھانے دار نے دسنا بھی میں شریف پیو دا پتر ہاں تو وہ بھی اگوں بڑا سیانا ہوندا تھانے دار وہاں دا پیو تیرا چنگا ہی تو جھوٹ کتوں نکلا ہی بولو کہندا کہ نہیں جے تھانے ابے دا نام دس کے ریلیف لینا ہے تے ایتھے مولوی نو جلسے وچ محفل پاک وچ نہیں دس سکدا کہ میرا ماں پیو حسن حسین نال پیار کردا ہے تے قبر چ تیرے ماں پیو نو جنتی لباس جنتی بھی سونے لبن جے زندہ تے صحت لبے گی سب نے پڑھنا ہے جدوں میں کہاں تساں کہنا میرا باپ حسینی میری ماں حسینی میں شعر پڑھاں گا نسلوں کو غلام کا اعزاز میسر ہے میرا باپ حسینی ہے میری ماں یار مل کے پیار نہ میں نا ویاڑی دے علاقے چ ٹبا سلطان پور مترو ہے گا تاڑے لاگے ویاڑی دے دیسی گھیو بھی بڑا مشہور ہے ویاڑی دا شہد بھی بڑا مشہور ہے ویاڑی دا نمل ٹور امب بھی بڑے مشہور ہے پر عابد نے مینوں نہیں کدی پچایا کر ویاڑی دا دیسی گھیو توجہ تانوں نہیں میں کیا ان میں اپنے یار نو کیا ہے میرے یار جے توجہ بڑی گل تایا اقبال گل سنن والی مترو دے لاگے میں تقریر پہ کراں بیٹا چھڑ دے بوتل چھڑ دے ساڈے پنجابیاں دے ہاتھ نہیں کھلوندے گڈی چ بہن کے بساں دیاں سیٹاں پاڑی جان گے نہیں ہور کوئی نہیں تو دے پردے نے نک پونجی جان گے ہور کچھ نہ لبے تے ناساں ججو کڈی جان گے چھڑ دو اے تقریر سنو دھیان نہ چھڑو بوتلا تسی بوتلا اگے رکھتیاں نے اودوں دے بوتلا نہ لگے نے ہن گل سنیا تے نا مترو میں تقریر پیا کرا او دے لاگے توجہ مترو دے علاقے چ میں ایک بابے نو بار بار کہاں بابا پڑھ تے بابا اٹھ کے آندا جے اساں ہی پڑھنا تیرا سیاپا کدے لئی کیتا ہے میں بابا تو نہ پڑھ اوے جے حضور دی نعت نہیں پڑھنی تے پڑھنا کی ہے سب نے مل کے میں تانوں پوچھیا نا تساں کہنا میرا باپ حسینی ہے مینوں پتہ لگے نسلوں کا غلام کا اعزاز میسر ہے میرا باپ میری ماں چلو میں کرا دینا جڑا یزید والا بالکل نہ بولے اللہ کرے او دی ماں دا باپ دا حشر یزید نہ ہوے تے ساڈا حشر حسین نہ ہوے کیونکہ حسین قرآن والا ہے حسین رحمان والا ہے حسین نے کربلا میں آخری وقت سجدہ کر کے دنیا کو بتایا ہے حسین رحمان کو سجدہ کرنے والا ہے حسین کا سر اللہ کے علاوہ کسی کے آگے نہیں جھک سکتا یزید نے جھکانا چاہیا خود ذلیل ہو گیا حسین
حسین کٹ کے بھی زندہ باد ہو گیا۔ اب دوبارہ آپ کی آواز میرے تک آئے، حسین نے تو کربلا میں اللہ کو سجدہ کر کے سر اللہ کے آگے جھکا کے تجھے مجھے اونچا کر دیا۔ اب آپ کی آواز بھی نہ نکلے تو میں شیم فار یو کہوں گا۔ افسوس ہے کہ ناصر مدنی ادھر سپیکر میں لگا ہے اور آپ کو آواز نہیں آ رہی۔ اے منڈے ویکو ہاں، ٹک ٹاک ماڈل، فیس بک ماڈل، سنیک ماڈل، چنیک ماڈل، وائلائکی ماڈل، جتنے میرے چاند، میرے مکھن، میری ملائی، انہاں دے کان نے تیز نے کہ انہاں نو کمبل چ بھی آواز آندی، آہستہ بولیں بابا سننے دے بابا سننے تے تانوں مولوی دی سپیکر چ آواز نہیں آئی۔ توجہ کرو، اینا مجمع پتر ایسے نہیں کرتے، کوئی بندہ ہاتھ سے کلیپنگ نہ کرے اس طرح، میں ماروں گا۔ اتنے بندے وعدہ کرتے، اب دوبارہ آل محمد کی شان پہ ہم کہیں گے کہ ہمارا باپ حسینی۔ آپ کو فخر نہیں ہے کہ اچھا بھی چلو میں ایک رعایت دینا ہے، آپ بدے تے لگے نے پیسے تے تاڑا نہیں لگا تیلا، جے تاڑا ماں پیو جنت والیاں صفاں چ حسین دی نوکری چ پیش ہو جاوے، اینی گواہی پہ جانی ہے کہ ساڑا ماں باپ کی ہے۔ مرن تو بعد نبی پاک نے میں کسی دے بارے چنگا ہی لفظ بولنا ہے، تو جدہ تسی اپنے ماں پیو دے بارے کہو گے کہ ساڑا ماں پیو حسن حسین دیاں صفاں چ سی، تانوں کو کاٹا ہے تو کیوں ڈر دے پہ جے حسن حسین دیاں صفاں چ کھلویاں تانوں کاٹا پوے، میرے کو قیامت نو پورا کر لیا جی، میرے کو کریا جے پورا، میرے کو ہاں ٹھنڈ پیتی لو یو۔ ہون دوبارہ آواز میں ویکھنی ہے، تسی تے قسمیں انج آواز ہولی ہولی کڈن دے، مینوں لگدا وچ تسی کوئی یزیدی بیٹھے جے۔ ہون چیک کر لیا، میں بولن لگا ہون آواز تو میں چیک کرنا ہے۔ ساڈا تے ذکر ہی نبی کریم دی آل نالے، ساڈا ذکر ہی خدا نالے، ساڈا ذکر ہی مصطفیٰ نالے۔ سنیے، اللہ کی توحید سے ہمارا رشتہ، مصطفیٰ کی رسالت سے ہمارا رشتہ، آل محمد کی شان سے ہمارا رشتہ۔ میں ایسے کہتا ہوں ہمارا ہر اس سے رشتہ ہے جس کا کملی والے سے رشتہ ہے۔ ہم مل کر دوبارہ پڑھنا ہے، نسلوں کو غلامی کا اعزاز میسر ہے، میرا باپ حسینی ہے، میری ماں ہے۔ میں نے وہاڑی میں پھر کے دیکھا، یار بلار میں دیکھا ہے، اس گلی میں آ کر دیکھا، میں نے پڑھ کے دیکھا ہے، سارا شہر حسینی ہے، ہر نگر حسینی ہے، میرا یار حسینی ہے، سارا شہر حسینی ہے۔ اللہ کی قسم ہے، ہم تو آل محمد کے چوکی دار ہیں، اور میں تو آل محمد سے اتنی محبت رکھتا ہوں۔ بیٹا موبائل چھوڑیں اور گفتگو سنیں، چھوڑو اس کو، بولو پلیز جانو آئی ایم ود ناصر مدنی، چھوڑ دے، چھڑ دے، آج دی کڑی موبائل چھڑ دے، گل سن۔ اللہ عمر میں برکت، تایا اقبال نے 500 دیتا ہے، اللہ عمر میں برکت فرمائے۔ تایا میں تینوں جاندیاں ڈبل کر کے دے جانا، میرا تایا ہے، لو یو، میں پیار کرنا تایا اقبال نہ، توجہ رکھیا جائے۔ ہن کوئی یہ نہ آکے بھی تو آکے بھی مولوی نے 500 دوی میں تینوں زہر دا ماں، میں تے انجی محبت نہ کیا ہے نا۔ ہاں کئی ویچے ہو جی بھائی مان بیٹھے ہوندے، وہ ویچ بیٹھے حساب لائی ہوندے مولوی نے اتوں کنے ہو گئے۔ سچی گل، آج جننے کو پیسے اتنے پینا تسی مینوں 5000 پڑھاؤ سارے لائیو، ایویں گلاں کردے رہندے نے بھی لوکاں نوں مولوی نوں پیسے ہوندے نے ٹنگڑا۔ اللہ عمر چ برکت، یہ تہاڈی محبت ہوندی ہے، میں تہاڈے نال پیار کرنا، تساں حضور دی محبت چ پڑھنا ہے۔ اللہ جاندا مسلمانوں، جدو امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں، میرے مدنی کریم آقا نوں ماننے والوں، میرے یار نے میں محبت کر جانا ہی، کملی والے محبوب نوں ماننے والوں، میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں، عزیزان من، میرے رب کریم نے فرمایا اے وضحیٰ دے چرے والے واللیل
میاں زلفاں والے مازاب دے کاجل والے آل نشاد سینے والے شراط منید تیرے والے بدر منید مقام والے حامد قرآن والے تاہاں دی شان والے مزمل دی کمری والے مدسر دی چادر کے سن والے وما رمیتا اذ رمیتا ولیکن اللہ برباد دینے پاک والے وما ینطق عن الہوا دیاں پاک بنیاں والے قد نرا تقلبا وجہک فی السماء دے تیرے والے یاسین والقرآن الحکیم دے تاج والے کملی والے سونیا محبوبہ فرماتی تھی رب جلیل حکم کیے انہاں لوگاں نے اعلان فرماؤ میں اپنے ابو ابنوں ساری کائنات تو افضل بنا کے بھیجے آئی عرض کرتا دلیل دوانگا سنیا جی مسلمانوں شیر میرا ذوق قرآن میری دلیل ہے ایسی تو کوئی بات نہیں کرانگا جنرال اطہار دی توہین ہوئے اصحاب نبی دی توہین ہوئے آل نبی دی توہین ہوئے استغفر اللہ معاذ اللہ علیہ آذو باللہ لا حول ولا قوت الا باللہ عزیزہ نعمت حضرت امام عالی مقام دے نانا جانتا کلمہ پڑھنے والوں خالق کائنات نے فرمایا میرے نبی جیا کوئی نہیں وہ دے جیسا کوئی نہیں وہ دے مصر کوئی نہیں وہ دے ورگا کوئی نہیں میں جملہ پیش کرا گا قرآن اندہ کل متاؤ دنیا قلیل تفسیر قرآن الوسقہ لے کے آؤ مارے کل قرآن لے کے آؤ موزل قرآن لے کے آؤ پیر کرم شادی تفسیر زیاد قرآن لے کے آؤ تفسیر بزاوی لے کے آؤ تفسیر روح المانی علامہ نوسی دی تفسیر روح المانی لے کے آؤ امام فخرالدین رازی رحمہ اللہ کی تفسیر کبیر 32 جلدوں میں ابھی تک اس کا ترجمہ مکمل نہیں تفسیر کبیر لے کے آؤ تفسیر تفہیم القرآن لے کے آؤ تفسیر موضوع القرآن لے کے آؤ تفسیر احسن الکلام لے کے آؤ تفسیر احسن البیان لے کے آؤ دنیا کے مایانات تفسیر ابن کثیر لے کے آؤ تفسیر احسن البیان لے کے آؤ تفسیر احسن الکلام لے کے آؤ عزیزان من کھاؤ دوستا دنیا جب 32 تفسیروں پھر جناب 4 اور 36 تفسیروں دا حوالہ پیش کر سکتا ہے بے نیاز نے اتنا بڑا دنیا کا نظام بنا کر کے آئے کل متاؤ دنیا قلیل 8 ارب آبادی ہے مگر پھر بھی اللہ نے کیا کل متاؤ دنیا قلیل 8 ارب آبادی دے اندر کتنے نابیالہ دوستا ارب مقام نے اللہ کہتا کل متاؤ دنیا قلیل نبی دنیا میں سب سے بڑا رقبے کے لحاظ سے ملک روس ہے روس کی آبادی رقبے میں کتنا بڑا ملک ہے جس میں سے کتنے ملک 10-12 ریاستیں نکلی ہیں تاجکستان ازبکستان کازکستان نبی دنیا میں کتنے ملک نکلے ہیں پھر بھی وہ رقبے کے لحاظ سے بڑائی مگر اللہ کہتا کل متاؤ دنیا قلیل یہ قلیل ہے یہ قلیل ہے امریکہ کتنا بڑا یونائٹڈ اسٹیٹ امریکہ کتنے ملک اس کے ساتھ ہیں مگر وہ کہتے ہیں کہ اللہ کہتا کل متاؤ دنیا قلیل نبی اللہ یوکے میں کتنے ممالک ہیں یورپ والے مگر اللہ کہتا کل متاؤ دنیا قلیل عزیزان من پاکستان 7,96,096 کلومیٹر مربع میل تھے مگر اللہ کہتا کل متاؤ دنیا قلیل ہندوستان کی 1.5 ارب آبادی ہے اللہ کہتا کل متاؤ دنیا قلیل ہندوستان میں اتنی بڑی زمین ہے اللہ کہتا کل متاؤ دنیا قلیل افغانستان کے ساتھ ہمارا 1500 کلومیٹر ڈیونڈر لائن لگتی ہے مگر اللہ کہتا کل متاؤ دنیا قلیل بنگلہ دیش کتنا بڑا ہے اللہ کہتا کل متاؤ دنیا قلیل دنیا میں عرب ممالک میں سب سے بڑا ملک سعودی عرب ہے جس کے رقبے کے لحاظ سے سنیے ذرا دھیان سے عرب ممالک میں سب سے بڑا ہے اور سنیے ذرا دھیان سے سعودی عرب کا کتنا رقبہ ہے مگر اللہ کہتا کل متاؤ دنیا قلیل اللہ نے اتنے انسان بنائے اللہ کہتا کل متاؤ دنیا قلیل اللہ کہتا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر میں ساری کائنات کا مالک ہوں اللہ کہتا زمین و سمانوں کا مالک مگر اللہ نے کیا کل متاؤ دنیا قلیل یہ اتنا بڑا نظام بنا کر یہ گاڑیاں یہ لینڈ کروزر B8 TXT Z فورچونر BMW کورنگ اوڈی الٹس کلٹس رینج روور لیکسی GMC میرکن کیا سکوٹر ہونڈا سویگ MG نبی مہران سابردانی جتنی ویگن ہار گاڑیاں اللہ کہتا کل متاؤ دنیا قلیل تم برین نکالو آئی فون پرو 11 ایجی 13 ہے یہ 14 ہے اللہ کہتا ہے کل متاؤ دنیا قلیل
یہ قلیل ہے، یہ قلیل ہے، یہ کم ہے، یہ کم ہے، مگر جدو وہ توہا دے چرے والے، واللیل دیاں ظلفاں والے، مازاق دے کاجر والے، عالم شاہ دے سینے والے، حلیمہ دے راج لارے، احمد مجتبہ، محمد مصطفیٰ، محبوب رب المشرقین و رب المغربین، یت الحسن والحسین، مولانا مولا ثقلین، ابی القاسم محمد ابن عبداللہ صلی اللہ علیہ وسلم دی باری آئیے، بے نیاز نے فرمایا دنیا جوان انکا لالا خلق عظیم۔ میرا سوال ہے پورے بہاری کے مسلمانوں سے، پوری دنیا کے مسلمانوں سے، کون کہتا کہ میرا نبی میرے جیسا ہے؟ یہ لفظ سنیے ذرا دھیان سے، اللہ نے اتنا بڑا نظام بنا کر کہا ہے قل متاع دنیا قلیل۔ آج دے دور چھے ایتھو بندہ لاہور جانا ہوئے تے جناب کنا پٹرول لگ دائیں، میری گھڑی دیتے 25,000 40,000 دا پٹرول لگ جائے گا، 50,000 دا خرچہ آن جان داؤ۔ لفظ سنیا ذرا دھیان نال تے جے بندے نو لاہور 5 وراں جانا پہ جے، اور بندہ مر گیا ہو جے 10 وراں کراچی جانا پہ جے، ہن تے لوگ کی سورے بھی دور نہیں لب دے، آندے نے بہاڑی چی کر لو پٹرول بڑا مہنگا ہے۔ تیرے گئے سورے درویش ذرا سنیے دھیان سے، بندے کو نہیں پھری جاندی زمین، اینا وڈا نظام، توجہ بھی چھوڑے موبائل کر سن، اینا وڈا نظام ہے، بولو بھی تو کراچی جانا پوے کنا پٹرول لگ دے آبد بولو ماشاء ایک کو ورہی دے دویں سارے منوی دے نہیں، اللہ مرچ برکت فرمائے میرا یار ہے۔ ذرا توجہ اگلے دن میری جیب کٹی گئی، کپڑے بھی خراب، بلیٹ وجہ، شکر میرا جسم زخمی نہیں ہویا، میں کہا چلو یار بلیٹ مار کے سب کچھ لے گئے ہیں پلا ہوئے، نہیں تے مینوں بھی کئی پٹیاں کرونیاں پینیاں سی، خان صاحب واقعو مینوں بھی منجے دے پینا سی۔ ہاں جی توجہ کرو گل سننا لی ہے، اللہ خان صاحب نو صحت دوے۔ میں تانوی کہاں گا کسی دی بیماری دا مذاق نہیں ڈانا چاہیے، دشمن مرے تے خوشی نہ کریے سجنا میٹر جانا۔ جتنے تسی بات سن رہے ہو نا، کسی دی بیماری دی پوسٹ تے مذاق نہیں کرنا، یہ میری آپ کو نصیحت ہے۔ پارٹی اپنی اپنی رکھو، مگر کسی کی بیماری یا کسی کی فوتگی یا کسی کے گرنے پہ اس کی چوٹ کا مذاق نہیں ڈانا۔ میں ایک نکتہ دوا، ساری کائنات میرے مصطفیٰ دی دشمن سی، پر میرا نبی کسی دا دشمن نہیں سی۔ 36 تفسیروں کا میں نے حوالہ دیا ہے کہ اللہ نے اتنا نظام بنایا مگر کہا کل متاع دنیا قلیل، یہ قلیل ہے، ویہڑی کا کتنا سونا ہے سنیاروں کے پاس، مگر اللہ کہتا ہے یہ قلیل ہے۔ تاڑے بھی چوک چینک لگی ہے، پتہ نہیں کنے انہوں چاہ پیا چکی ہے، بولو تاڑے ایم این نے تانو اے ہو چی راجی کیتا ہے، یہی تاڑا چوک سونا بناتا ہے۔ ویہڑی اس دن جدن تاڑے ایم پی ایم نے ایتے فیکٹریاں لوان گے، ایتے ملہ لوان گے، تاڑی آنے لی نسل نو روزگار دین۔ میں نے ویہڑی کے بچے لاہور ہوٹلوں میں ویٹر دیکھے اور وہ مجھے ملتے ہیں، میں نے مدنی صاحب آپ ویہڑی آئے تھے، میں ادھر ہوٹل میں کام کرتا ہوں، اللہ قسم پاس بٹھا کر اپنے ساتھ کئی کھانا کھلاتا ہوتا ہوں کہ میں ویہڑی دا نمک کھادا ہے تو نہ لے آتا ہے در بہ میرے کو۔ سنیے جتنے بیٹھے ہیں اتنا مجمع ہے، اللہ نے یہ کہا ویہڑی کے سنیاروں کے پاس اتنا سونا ہے، اللہ کہتا کل متاع دنیا قلیل، مولا مولویاں کل کڑیاں بڑیاں سونیاں پہمیں لوکیں دیتیاں ہیں، اور بولو اللہ آندہ کل متاع دنیا قلیل۔ آج میں جڑی تقریر ایتھے کر جانی ہے نا، تسی پہلے نہیں سنی، ذرا گل سنیا جے، اللہ سونیا مولویاں کل مندریاں بڑیاں مہنگیاں ہیں، اللہ کہندہ کل متاع دنیا قلیل۔ یا اللہ ایتھوں دے وڈیریاں کل مربے بڑے نے، اللہ آندہ کل متاع دنیا قلیل۔ اللہ سونیا ایتھوں دے پلازے بڑے مہنگے، اللہ کہندہ کل متاع دنیا قلیل۔ مولا اتنا بڑا جہان تے قلیل، اللہ تیری شان ہے کہ انہا کچھ بنا کے بھی کہنا کچھ نہیں قلیل ہے۔ تے بے نیاز نے فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، میں نے
اپنے نبی کو خلق عظیم کا مالک بنایا ہے۔ پیاری والوں خوش ہو جاؤ حضور کی شان پہ، یہ ہے شان رسول۔ جس رب کا سارا نظام اتنا بڑا ہے مگر اللہ کا قلیل ہے، جس کا قلیل اتنا بڑا ہے اس کا عظیم کتنا عظیم ہے۔ کیا بات، کیا کہنے ہو، کیا کہنے ہو۔ جس رب کا قلیل اتنا طویل ہے تو اللہ کہتا قلیل ہے، اتنا طویل جہان تو اللہ کہتا قلیل ہے، تو اس رب کا عظیم کتنا عظیم ہوگا۔ اللہ نے اپنے نبی کو عظیم نہیں کہا، اونچی بولے کیا کہا ہے؟ جو نبی کو عظیم مانتا ہاتھ کھڑے کرے ذرا۔ آپ کو تو کہنا چاہیے تھا سبحان اللہ، چس نہیں آئی پھر کہو سبحان اللہ۔ ساڈے نبی دیاں اونچیاں شاناں نے، ساڈے نبی دیاں اونچیاں شاناں نے، پنجاں دس دیاں پانچ اذاناں نے، اذاناں نے، گواہیاں دتیاں زمیناں آسماناں نے، ساڈے نبی دیاں اونچیاں شاناں نے، سونا مکہ شہر نرالا ہے، جتھے جمعیا کملی والا ہے، اتھوں نکلیاں سونے دیا کانا نے، اتھوں نکلیاں سونے دیا کانا نے، اتھوں نکلیاں سونے دیا کانا نے، سنو آپ ذرگر اتھوں نکلیاں سونے دیا کانا نے۔ کی ناسی میرے چاندہ مصدق اچھی بڑھنا میرا چاند، مصدق ہے نا، مصدق آپ ذرا ٹھنڈ پہ جائے، تو نکلیاں سونے دیا کانا نے، ہاتھ کھڑے کر کے ساڈے نبی دیا اچھیاں، اے سونا مکہ شہر نرالا ہے، جتھے جمعیا کملی والا ہے، اتھوں نکلیاں سونے دیا کانا نے، ساڈے نبی دیاں اونچیاں۔ میں ترجمہ کرنا ہونا مسلمانوں، جدو میرے نبی کریم دی شان دا عالم آئے گا، میرا نبی بڑی شان والا ہے، مشرق چ میرے محمد دا نام، مغرب چ میرے محمد دا نام، شمال چ میرے محمد دا نام، جنوب چ میرے محمد دا نام، لہندے چ میرے محمد دا نام، شرق چ میرے محمد دا نام، دکھن چ میرے محمد دا نام، غرب چ میرے محمد دا نام، سحر چ میرے محمد دا نام، باطن چ میرے محمد دا نام، لوح چ میرے محمد دا نام، قلم چ میرے محمد دا نام، علم چ میرے محمد دا نام، علم چ میرے محمد دا نام، اولاد چ میرے محمد دا نام، اربع چ میرے محمد دا نام، اجمل چ میرے محمد دا نام، اکمل چ میرے محمد دا نام، جمال چ میرے محمد دا نام، کمال چ میرے محمد دا نام، سورج چ میرے محمد دا نام، سیرت چ میرے محمد دا نام، جمال چ میرے محمد دا نام، مال چ میرے محمد دا نام، زہد چ میرے محمد دا نام، تقوی چ میرے محمد دا نام، طہارت چ میرے محمد دا نام، رفت چ میرے محمد دا نام، بلندی چ میرے محمد دا نام، رؤف چ میرے محمد دا نام، رحیم چ میرے محمد دا نام، سخاوت چ میرے محمد دا نام، شفاعت چ میرے محمد دا نام، اولاد چ میرے محمد دا نام، اربع چ میرے محمد دا نام، رفت چ میرے محمد دا نام، بلندی چ میرے محمد دا نام، آن چ میرے محمد دا نام، شان چ میرے محمد دا نام، عرش چ میرے محمد دا نام، فرش چ میرے محمد دا نام، کلمے چ میرے محمد دا نام، کلمے چ میرے محمد دا نام، درایت چ میرے محمد دا نام، زبور چ میرے محمد دا نام، انجیل چ میرے محمد دا نام، قرآن چ میرے محمد دا نام، بخاری چ میرے محمد دا نام، مسلم چ میرے محمد دا نام، موطا چ میرے محمد دا نام، ماجہ چ میرے محمد دا نام، ترمذی چ میرے محمد دا نام، نسائی چ میرے محمد دا نام، مشکات چ میرے محمد دا نام، حدیث چ میرے محمد دا نام، قرآن چ میرے محمد دا نام، تفسیر چ میرے محمد دا نام، کلمے چ میرے محمد دا نام، حسب چ میرے محمد دا نام، نسب چ میرے محمد دا نام، بچپن چ میرے محمد دا نام، لڑپن چ میرے محمد دا نام، جوانی چ میرے محمد دا نام، بڑھاپے چ میرے محمد دا نام، شان چ میرے محمد دا نام، آن چ میرے محمد دا نام، بیار چ میرے محمد دا نام، وبار چ میرے محمد دا نام، قول چ میرے محمد دا نام، فعل چ میرے محمد دا نام، رفت چ میرے محمد دا نام، بلندی چ میرے محمد دا نام، فجر چ میرے محمد دا نام، ظہر چ میرے
میرے محمد دا نام اسد چ میرے محمد دا نام مغرب چ میرے محمد دا نام عشاء چ میرے محمد دا نام تہجد چ میرے محمد دا نام شراب چ میرے محمد دا نام چاشت چ میرے محمد دا نام جمعے چ میرے محمد دا نام عید چ میرے محمد دا نام جنازے چ میرے محمد دا نام درود چ میرے محمد دا نام قبر چ میرے محمد دا نام منکر چ میرے محمد دا نام نکیر چ میرے محمد دا نام سوال چ میرے محمد دا نام جواب چ میرے محمد دا نام کوثر چ میرے محمد دا نام شفاعت چ میرے محمد دا نام کلمے چ میرے محمد دا نام جنت چ میرے محمد دا نام روح چ میرے محمد دا نام محفوظ چ میرے محمد دا نام قلم چ میرے محمد دا نام علم چ میرے محمد دا نام علم چ میرے محمد دا نام اولاد چ میرے محمد دا نام معراج چ میرے محمد دا نام امامت چ میرے محمد دا نام دعوت چ میرے محمد دا نام نبیان چ میرے محمد دا نام سنن چ میرے محمد دا نام شان چ میرے محمد دا نام قیادت چ میرے محمد دا نام رفعت چ میرے محمد دا نام امامت چ میرے محمد دا نام دعوت چ میرے محمد دا نام اولاد چ میرے محمد دا نام اربا چ میرے محمد دا نام شان چ میرے محمد دا نام آن چ میرے محمد دا نام دنیا چ میرے محمد دا نام ملکان چ میرے محمد دا نام صوبیاں چ میرے محمد دا نام ویزن چ میرے محمد دا نام ضلعاں چ میرے محمد دا نام ٹونا چ میرے محمد دا نام دوسی چ میرے محمد دا نام دیہاتاں چ میرے محمد دا نام شہراں چ میرے محمد دا نام اسمبلی چ میرے محمد دا نام سینٹ چ میرے محمد دا نام آئین چ میرے محمد دا نام دستور چ میرے محمد دا نام مشہور چ میرے محمد دا نام شان چ میرے محمد دا نام آن چ میرے محمد دا نام دنیا چ میرے محمد دا نام ملکان چ میرے محمد دا نام صوبیاں چ میرے محمد دا نام ویزن چ میرے محمد دا نام ضلعاں چ میرے محمد دا نام سیلان چ میرے محمد دا نام ٹونا چ میرے محمد دا نام دوسی چ میرے محمد دا نام دیہاتاں چ میرے محمد دا نام شہراں چ میرے محمد دا نام اسمبلی چ میرے محمد دا نام سینٹ چ میرے محمد دا نام آئین چ میرے محمد دا نام دستور چ میرے محمد دا نام مشہور چ میرے محمد دا نام عقل چ میرے محمد دا نام فہم چ میرے محمد دا نام شعور چ میرے محمد دا نام دنائی چ میرے محمد دا نام بڑائی چ میرے محمد دا نام رفت چ میرے محمد دا نام بلندی چ میرے محمد دا نام تقوی چ میرے محمد دا نام خلق چ میرے محمد دا نام خلاق چ میرے محمد دا نام اسوہ چ میرے محمد دا نام حسنہ چ میرے محمد دا نام سنت چ میرے محمد دا نام روایت چ میرے محمد دا نام دنیا چ میرے محمد دا نام عدل چ میرے محمد دا نام عقل چ میرے محمد دا نام فہم چ میرے محمد دا نام اچیا چ میرے محمد دا نام سچیاں چ میرے محمد دا نام صادق چ میرے محمد دا نام امین چ میرے محمد دا نام صداقت چ میرے محمد دا نام امانت چ میرے محمد دا نام ریاضت چ میرے محمد دا نام سخاوت چ میرے محمد دا نام میں مقدی گل مکا دیواں او تھا نہیں جتے میرے محمد دا نام نہیں ایک منٹ شان مصطفیٰ سب کہیں صلی اللہ جتنی دفعہ میں نے حضور کا نام لیا آپ کہیں صلی اللہ ذرا اونچی آواز سے صلی اللہ علیہ وآلہ وسلم مہمان آئے اللہ عنہ قبول فرمائے میں نے دوبارہ آپ کو کہہ رہا ہے جب حضور کا نام لیا جاؤ نا اس طرح ڈسٹرب نہ ہوا کریں بس آپ کی نظر مصطفیٰ والو ایسے نظر ہو جیسے مصطفیٰ کے یاروں کی ہوتی تھی سبحان اللہ سبحان اللہ میں ایک بات بتاؤں ایک نبی کا یار تھا 3 دن مصطفیٰ کو دیکھتا رہا میں نے تو 10-15 منٹ حضور کی تعریف میں یہ لفاظ کہے ہیں نا اللہ کی قسم میں میرے نبی کا ذکر اتنا بلند ہے ناصر مدنی کا سانس ختم ہو جائے گا زندگی ختم ہو جائے گی دنیا ختم ہو جائے گی مٹتے ہیں مٹ گئے ہیں مٹ جائیں گے عطا تیرے نہ مٹا ہے نہ مٹے گا کملی والے کبھی چرچا تیرا میرے سانس ختم ہو سکتے حضور کا ذکر نہیں ختم ہو سکتا اچھا میں جملہ کہنے لگا اتنے آپ بیٹھے ہیں حضور کے چوکیدار بیٹھے میں نے دوبارہ کہنا تو آپ نے صلی اللہ علیہ وآلہ وسلم حضور پہ درود پڑھنا ہے میں شعر پڑھوں گا آپ نے پڑھنا ہے حضور کتنے بلند ہیں یوں تو سارے نبی محترم ہیں میرے آقا کا منصب جدا
بزرگوں کو میں نے کھڑا کیا ہے اس لیے کھڑا کیا ہے کہ لوگوں کو سمجھ لگ جائے کہ جس مجلس میں بڑا نہ ہو وہاں حق نہیں ہوتا. اور کئی بڑی دے شہرے تے چل دینے مگر آئیے ذرا سنیے حضور جیسا کائنات میں نہیں. میں اشارہ کروں بیٹا نہیں مانتا, میں اشارہ کروں سانڈو نہیں مانتا, میں اشارہ کروں سسد نہیں مانتا, میں اشارہ کروں بھائی نہیں مانتا, مگر ایک اشارہ مصطفیٰ کا ہے. میرا نبی زمین تے بیٹھ کے اشارہ جانور کرے رب تو ٹکڑے کر دیندہ ہی. ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے, وہ زہرا کا بابا ہے, حسنین کا نانا ہے. ایک میں ہی نہیں ان پر ہاتھ کرے کر کے ایک میں ہی نہیں ان پر قربان ہے, زہرا کا بابا ہے, حسنین کا نانا ہے, مرب دو عالم کا محبوب یہ گانا ہے. اور میں شعر پڑھوں گا سامنے پڑھنا ذرا سور آئے. قصب حضور جیسا کائنات میں نہیں. دائیاں تو بچے لکھائے نہیں جاتے, امیران دے بچے غریباں دے بچے وزیران دے بچے مشیران دے بچے تو گورے ویکھے تو کارے ویکھے سونے ویکھے تو کوجے ویکھے تو اولا ویکھے تو ہرکا ویکھے. میران دے بچے غریباں دے بچے وزیران دے بچے مشیران دے بچے عربی بھی ویکھے تو اجمی ویکھے تو سونے ویکھے تو کوجے ویکھے. قرآن کہنا اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا. میرے آزدہ قرآن کی کہتا پہ ذرا سنیے دھیان سے. میں نے 1 بجے دعا کرانی ہے, 2.5 گھنٹے تقریر کرنی تھی. مجھے گاڑی میں بٹھائی رکھا اور 25-30 منٹ انہوں نے گاڑی میں بٹھایا کہ چلو جی سارے نام کا مکمل ہو جائے. اور میں نے کہا ٹھیک ہے میں آ گیا ہوں, میرا ٹائم یہاں سے شروع ہے. ذرا سنیے دھیان سے میرا بچہ اور جتنے میرے چاند ہیں ذرا لوگ سنیے دھیان سے. میرے آدھا قرآن آدھا ہے وَتُوحَا وَاللَّيْلِ إِذَا سَجَا مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَا وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا فَآوَىٰ نُونَ وَالْقَلَمِ وَمَا يَسْطُرُونَ مَا أَنتَ بِنِعْمَةِ رَبِّكَ بِمَجْنُونٍ وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ وَالتِّينِ وَالزَّيْتُونِ وَطُورِ سِينِينَ وَهَٰذَا الْبَلَدِ الْأَمِينِ لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ. قرآن کہنا پیا أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا فَآوَىٰ. میرے آدھا قرآن دیا قیوم المزمل قم اللیل الا قلیلا. سنیے قرآن بے نیاز نے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ.
ہاتھ کھڑے کر کے کہے سبحان اللہ۔ میرے نبی کا شان قرآن سے بیان کر ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین۔ میں قرآن پڑھا لقد من اللہ علی المؤمنین لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ سبحان الذی اسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ دسا کہ میں مصطفیٰ دی کٹی اچھی شانے کٹی اچھی شانے آپ دی تاریخ وچ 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 دسا کہ میں مصطفیٰ دی کٹی اچھی شانے آپ دی تاریخ وچ سارا ہی قرآن آپ دی تاریخ وچ سارا ہی قرآن کاٹھی کے توے جیڑا مرس سپارا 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 کاٹھی کے توے جیڑا مرس سپارا قسم خدا دی سن سب نالو پیارا بڑو ہاتھ کر کے قسم خدا دی سن سب نالو پیارا کالیاں دلکا والا دکھی دلانا سہارا قسم خدا دی سن سب نالو نبی جنہ دا نبی اپنے باقی پیمان ہاتھ کر کے قسم خدا دی سن سب نالو پیارا قسم خدا دی سن سب نالو پیارا کو پیارا ہے دائیاں تو بچے لکائے نہیں جاتے امیرہ دے بچے غریبہ دے بچے وزیرہ دے بچے مشیرہ دے بچے تو گورے بھی ویکے تو کالے ویکے تو سونے ویکے تو گوجے بھی ویکے تو عربی ویکے تو اجمی ویکے دائیاں بچہ ویکے کہنیاں نے ایدہ ناک ماں ورگا ایدے کان نبے ورگے ایدیاں آنکھا پہن ورگی نہیں ایدے بھول پیو ورگے نہیں ایدہ ناک پھلانے ورگا ہے مگر جلے والے دائیاں کمری والے ڈھوئے کے آئے بے نیاز میں فرمایا آمنا قیامت تک دائیاں آدیاں رہن گیاں بچے پھر دیاں رہن گیاں پر قیامت تک دائی جمن نہیں دماغا جنی ویک کے کبھے محمد فلانے ورگائے سبحان اللہ سبحان اللہ۔ فرمایا قیامت تک دائی جمن نہیں دوں دائیاں ویک کے کہنیاں نا ایدہ ناک فلانے ورگائے بولو ہو اج میں ساڑیاں بیبیاں رشتہ ویکھن جانا دو تین ورہ اگلے دا جاڑا کر کے پھر وہ پوچھ دینے سمجھ آیا نہیں منڈے دی آنکھ تھوڑی یہ پینگی جی ہے تو ہی پہلو ہی نہ کہو بھی پہلے پھیرے کہہ سانو سمجھ نہیں تین ورہ جان دیاں کنی ورہ نال تاڑا جاڑا کر دیاں کرایا لو ہوں دیاں بولو تنال اگلے کر دا نہیں پہنا سن لو ہر شہر نقص ہو سکتا ہی سنیے حضور جیسا کائنات میں نہیں آ سکتا یہ لفظ سنے ذرا دھیان سے میرے چہرے پہ نقص ہو سکتا ہے تیرے چہرے پہ نقص ہو سکتا ہے نقص نکالنے والا ہو سکتا ہے ساری کائنات مل جائے نہیں کہہ سکتی حضور فلانے جیسے ہاں دو ہستیاں ہیں جن کو ہم کہتے ہیں حسن اپنے نانے جیسا حسین اپنے نانے جیسا علی دا پیارا تے فاطمہ دا چینے بیڑے وچ نانے نال کھیڑدا حسین پھر کہو سبحان اللہ بیڑے وچ نانے نال کھیڑدا حسین حسین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے گھڑیاں چاواں دیاں اللہ نے
अखियां दी ठंड नाल चैन रब दे सोहब ए मदनी दा कहने पौना एक हो गया बंदियां नूं पता नहीं लगा टाइम दा आ मुंडियां दा ते आपां शुक्रिया नहीं अदा करना मुंडे 3-3 घंटे लगे रहंदे ने जिन्ना चिकर बैटरी मुकनी नहीं जान छुटनी नहीं इन्हां मुंडियां दा की शुक्रिया अदा करना बुढ़ियां दा करिए जेड़े रात नूं सौ के सवेरे तहज्जुद पढ़नी हुंदी है ए बुजुर्ग बैठे ने अज मेरे कोल जरा गल सुनने वाली मैं पुछदा पलक दे तारियां नूं दुनिया सौ गई तुसी क्यों जागदे जे चमक चमक पानी इन्हां आसमान दी जे चाप चाप नजरां थल्ले की मार दे जे मैनूं पलक दे तारियां जवाब दिता साडी भेस जरा ना जानदी है बस चले व्याली विच आ जाइए यारो आ जाइए बस चले व्याड़ी बिच आ जाइए जितो आवाज कुरान दी आउंदी है बस चले व्याड़ी शहर आ जाइए जितो आवाज नात दी आउंदी है होना एक दा टाइम है कसमे मैं देख रहा चेहरे खिल गए ने और टस तो मस नहीं हो रहे और बुजुर्गों हजूर दी मोहब्बत च कैसा प्यार आ गया है और ये मेरे चन्न उदों दे बोले नहीं कहो सुभान अल्लाह कहो नबी ताड़ा मुकाबला है स्नूकर नाल हाँ जी अज मैं नासर वेखना है सारे बोलना है नबी ताड़ी मैं मुकाबला है इधर बीबियां इधर बंदे ने वो तो बेचारियां बोल नहीं सकदियां घर ही बोलदियां ने चुप है तेरी हैगी है जी ताइए बोलना बीबियां नूं ते शरीयत ने इजाजत नहीं दी बीबियां नहीं बोल सकदियां मगर इत्थे बंदे बोल सकते हैं जिहड़े अगे बैठे मैं सब नूं पैगाम देवांगा कितने मुसलमान भरा बैठे हजूर वास्ते बोलना है मैं शेर पढ़ांगा चस आएगी अगला लफज कहन लगा है तुसा नाल पढ़ना है हुणे अजे जिन्ना भी वेख्या है अल्लाह जानदा है हसन ते हुसैन अपने नाने वर्गा है कोई ये नहीं सकता हुसैन का नाना अपने नवासे वर्गा है ये मां ने जमे नहीं को कवे रसूल नाना बाबा अली अजे पुछदा हुसैन किए बड़ो मिलके रसूल नाना बाबा अच्छा मैं चलो एक राय देना है हाँ लव यू एक मैं लोग नुकता देन लगा थानू इत्थे मलंग बैठे होंदे ने मलंग वो भंग भूंग घोर के वो होश च नहीं होंदे अल्लाह कहंदा जदों तुसी नशा कर लो नमाज दे नेड़े भी ना हो इहदा मतलब जदों बंदे होश च ना होन उदों रब आंदा नमाज दे नेड़े नहीं आना मगर कसमे किसी मलंग दे सामने अली दा नाम है वो नशे विच भी होश वेश हो के कहंदा ही अली अली है मैं नुकता दसिया हाँ जी तवज्जो असी इत्थे होश वाले बैठे हैं ओ होश च नहीं अली दा नाम एडा उच्चा लवे असी उन्हें आखे मलंगे ते तू होश वाला वुजू विच बैठा है मैं कहांगा तुसा लफज नाल करके कहना है जदों मैं कहां रसूल नाना बाबा तुसा कहना अली ये लफज आवे इत्थे मैं एक जुमला कहां मेरे जवाई नूं कोई बंदा बिहाड़ी दे वी चौक च सत्तुआं दा गिलास पिया दे हुण तो सत्तुआं दा दौर ही मुक गया अंतरे पैप्सी कोक स्टिंग रेड बुल देखो ना फांटा मरिंडा स्प्राइट सूफी साहब भी पींदे ने सूफी साहब स्प्राइट पींदे क्यों जी हुण ते बोतलां ही अंतरियां आ गई ना पावरफुल हुण करी जाओ जिन्नियां मर्जी बस वो भी इन्ने बैठे इन्नियां बोतलां पींदे कोई मेरे जवाई नूं मेरे दमाद नूं आखे
مدنی دا دماد ہے لاہوروں آیا ہے تے یار تینوں پانی نہ پیاواں پانی پیا دو لاہور جا کے مینوں دسیا ابا جی انہیں میری عزت کیتی ہے فلانا تہاڈا بیلی سی دیہڑی آپ زرگر وہ دے منڈے مصدق نے کیا ہے مدنی میرے ابے دا بیلی سی تے لہٰذا وہ دا دماد ہے میں پانی پیانا ہے تے میں لاہوروں فون کراں مصدق پڑھا ہوئے وہ اپنے پیو دی لاج رکھی یاری پالی پیو دی اللہ دی قسمیں میرے جوائی دی عزت کرے دنیا چ کوئی تے میں او دا یار کرنا ہے جڑا مصطفیٰ دے دماد دی عزت کرے ہن اینا مجمع کوئی چپ نہ رہے رسول نانا بابا علی تسا کہنا علی میں لفظ کروں گا اقرا سکھ لو رسول نانا بابا اچھا بھی علی دا نام شیر واکو لینا ہے علی رب دا شیر ہے علی دی مشکل کشائی اللہ نے کیتی ہے جس میدان چ مولا علی پاک نے اللہ نو پکاریا ہے اللہ نے کسی میدان چ علی دی کانٹ نہیں لگن دیتی اچھی بولو علی دی اچھی بولو علی دی میں ترجمہ کراں اللہ پاک دے دربار وچوں ایک بار چھڑ کے لکھ وار منگ لے مدنی آخدا ہے سارا جگ چھڑ کے او کملی والے محمد دا پیار آج سون والے نے چس کرا دیتی ہے اللہ دی قسمیں ہیں لو یو میرا سان چاننا تسی بھی آج چس کراتی ہے لو یو میرا چاننا نوکر کی تے نخرا کی میں سارے جلسے چھڑ دینا جدو آپد میں نے فون کرے نا کہ میں تاڑا جلسہ کرانا ہے محفل کرانی تو میں نا میں پچھا ہی آیا توجہ میرے وال میں صدقے جاواں لو یو میرا چاننا میرا مکھن میری ملائی میں صدقے جاواں انہیں بیٹھے میں شیر پڑھانا تا چس آئے گی ان دوبارہ پڑھنا تو سرور آنا ہے رسول نانا بڑی دیر کر دی مہربان آتے آتے 1000 کا نوٹ لے کے آیا بچہ اللہ عمر چی برکت پائے کی نام ہے اس چاند کا کی نام علی رضا علی اپنے ابے کو پھر لے کے آ ماشاءاللہ محبت ہے نا بچے تن پتا ماں پہ کو بھول لے ہوتے ہیں مولوی واسطے بھی لے آوے نا توجہ میرے بل بھیجا میرا چاند آوے اب میں دوبارہ پڑھوں گا سب نے پڑھنا ہے اللہ کی قسم ہے اپنے آپ کو اس طرح کا بنا لو کہ آپ کو قیامت کے دن شرمندگی نہ ہو آپ اللہ کے سامنے کھڑے ہوں تو کہیں اللہ تیرا جیسا بھی دنیا میں نہیں مانا تیرے یار جیسا بھی دنیا میں نہیں مانا ایک کا وعدہ کیا تھا 5 منٹ اتے ہو گئے نے اے چونگا ہی سمجھو ٹھنڈ پاتی ہے یار نے ہائے ہائے چاند کمال کر دیتی ہے تم میں سنا دینا پتر ہاں انہوں پتہ نہیں وہ میرا یار آتا ہے بھی دس دو وہ واقعی گل سچی جے گڈی وچوں مکھی کٹنی اوکھی ہے چھپڑ وچوں مجھ کٹنی اوکھی ہے تے ویال دن بیوٹی پارلر چو اپنیاں کٹنی اوکھی یہ جنجاں نے کر دیندیاں مولوی بیچارے نکاح پڑھاؤں تو بیٹھے رہندے میں کئی بار 2 گھنٹے بہنا مینوں بندے آندے نے مولوی تسی کی کیتا ہے میں کہا 2 گھنٹے تے بہ کے وہاں تینوں دساں کی کیتا ہے
سب تو اوکھا کام ہوندا انتظار میں بھینوں نوں کہاں گا بھینوں جے جنیاں تے ابل جایا ہی نہ کرو تے جے جانا بھی ہوئے نا تے بندیاں تو گھنٹہ پہلوں تیار ہو جایا کرو اگے تسی ناشتہ کڑا کرو پکاؤندیاں ویاہ والے دن بھی کہہ دیا کرو تو مر جو ہوٹل تو کھا لو اگے ادیاں بیویاں یہی کہندیاں نے کہ آپ ہوٹل سے لے آئے آج جنہیں وچ نویں ماڈل والے بیٹھے کوئی بات نہیں میں باہر سے لے آتا چلے ہو پڑھیاں لکھیاں لیا کے ہوٹلاں چ لینا تے لگے جے آ تہاڈیاں ماواں پرائمری بھی نہیں سی پڑھیاں انہاں تانوں کدی ہوٹل تے جان نہیں دتا سی آ میریاں ماواں ادھر بیٹھیاں نے بھیناں انہاں 5 بھی نہیں پڑھیاں تے عابد انہاں کدی ہوٹل تے نہیں بندیاں نوں جان دتا بھی روٹی بھی کرو لبے گی تے بوٹی بھی کرو لبے گی تے ہن جدوں دیاں ایم اے پاس آئیاں تے 1.5 گٹھ جڑے نوواں والیاں آئیاں نے نا ہیں تے 2 گٹھاں والیاں ہیڑاں والیاں اڈیاں والیاں آئیاں نے انہاں نے جناب آج میری طبیعت خراب ہے آپ کو ہوٹل سے لے آئے سویرے بندے لگے ہوندے نے ہوٹل تے لینا میں ایک منڈے نوں پوچھیا گل سن سوچو جی میں ایک منڈے نوں پوچھیا میں گل سن کہندا جی مدری صاحب میں کام ہے کہندا جی مدری صاحب میں کہا بیٹا صحیح دسنا ہی تیری شادی ہوئی نو کنے چر ہو گیا پتر موبائل میں جیب میں ڈالو اور گفتگو سن چھوڑو نکے نکے جام مکے نہیں جے موبائل پھڑے جے آج ساڈیاں ماواں ادھر بیٹھیاں اسی نکے نکے عابد ہونا تا اقبال جھوٹ نہیں بولنا صوفی مشتاق صاحب بچپن دی گل دسن لگا ساڈیاں ماواں اسی نکے ہوندے تہاڈا کی نام سی جوید صاحب پرانے میرے یار میں ویکھ لیا چہرہ تہاڈا کی نام سی محمد سلیم صاحب میں نا نکا ہوندا ضد کر لینی ماں نال مینوں کوئی شے لے کے دے تے ماں نے نا تیلی چوانی دا پلاسٹک دا یا سلور دا چھنکنا لے دینا لے وجاوندا رہو تانوں بھی چھنک نہیں لبدے سی او بولو ہو او نکے جے گھگو گھوڑے تو کڑکڑ والی جڑی سی ہوندی سی بولو او ریڑ کے کڑکڑ ہیں او لئی پھرنی لو اے تے جہاں سانوں وہ مل جانے بولو بھائی اگ سائیکل دا ٹائر لا کے انہاں آکھنا لے چلاوندے پھرو اے کچھ آ نکے نکے بال انہاں نوں 2.5 لاکھ دا موبائل ماں پیو نے پھڑایا ہجے آندے نہیں تساں سانوں دتا کی اور تانوں پھا دینا تے بھی جم مکے نہیں جے تانوں ماں پیو نے لاکھ دا موبائل لیتا ہجے تسی ماں پیو نوں آندے سانوں لے کے کچھ نہیں دتا او چلیو سانوں پوچھو 54 روپیے تھیلی ملدی ہوندی سکول جان لگے 54 تھیلی تے او ہی نہیں سی مکدی کیوں جی کل بالکل گھوڑے بھی ہوندے سی صوفی صاحب آدھے نے گھوڑے بھی ہوندے سی ہاں تے بہتی گل ہور تانوں دسیے بڑا بھی کھیڑ ہونا نا تے او گلی چ ایک بابے نے دوربین والی آکھنا تانوں فلم وکھائی ہے وہ تھلے گلی چ بہ جانا انہیں وہ پپو جہا لا دینا اتوں وہ بولو ٹکن جہا تے ہاں جی دوربین لا کے ویکھنا تو بڑا وڈا جہا نظر آنی سکرین تے تصویر تو اسی آکھنا بلے بلے بھئی اج بڑا کیمرہ وڈا ویکھے تے ہن ہر منڈے کو کیمرہ ہے ہن ناسا دے ججو بھی گنی جاندے نے کیمرے نال بھی کنے ہوئے ہیں ہاتھ کھڑے کر کے وعدہ کرو تقریر چ اسی اپنے ماں باپ دا روز شکریہ ادا کرا چکو ذرا ہاتھ کرو وہ چلے ہو تسی دے ماں باپ دا دین نہیں دے سکتے تسی دے دین نہیں دے سکتے سنو میرے بچوں ذرا گل بڑی وڈی کرن لگا سا جدوں دھوتیاں تے پگاں دا رواج ہوندا سی عزتاں سانجیاں تے سب دا خیال ہوندا سی قتل کسے نوں بھی کسے دا نہیں معاف ہوندا سی تگڑے ماڑے دے خون دا حساب ہوندا سی اودوں لکھ پاویں کافراں دا راج ہوندا سی جدوں جج وی جمالا تے سراج ہوندا سی اودوں عزتاں سانجیاں سی بولو عزتاں ہمسایہ دے کرو چیز منگنا مینا نہیں سمجھتا کنداں دے وچ آلیاں رکھیاں ہوندیاں سی باریاں بولو تے بوआ کھڑکا کے کہنا ماسی ساڑھے کر گوبھی پکی ہے انہیں کہنا میرے کر مسر پکے نے گوبھی مینوں پھڑا مسر تسی لے لو ہن ایڈے انترے نے تھالی بھی رکھ لیندے کسے کر شاید دے کلو وہ پانڈا ہی رکھ لیندے ہاں جی توجہ میں ماراں گا بات نہیں کرتا دھیان کر میرا ان تیرے دھیان ہے اینے بیٹھے ذرا لفظ سننے والا بڑا قیمتی میرے بچوں وانڈ کے چیز کھایا کرو چی بولو کی کرو مولوی مگر جڑے نماز پڑھ دینے ہاتھ کھڑا کرو میں انہیں ذرا کام سیدھا کرا جڑے مولوی مگر نماز پڑھنے جاندے آ کمیٹی والے دے جاندے ہی نہیں صوفی صاحب ہون گل سن لو عابد مولوی نے بھی انصاف کریا کرے مولوی گھر جو پکا ہوئے وہ تاڑے کر کلے کرے جو تاڑے کر پکا ہوئے مولوی کر کلے کرے
मौलवी वालों तो भावें ना आवे मौलवी ने चंगे नहीं होए तो भाई आंदा जी मौलवी ना फिर चंगी नहीं जे मौलवी वालों आए नहीं पुत मौलवी वालों आए उधर मोहरा पक्का है मौलवी कले मुक्त दियां वाल ते मुक्त दी कले साढ़े वारी नहीं बोले सारे बोलो मौलवियां वाल कलोगे इंशाअल्लाह इंशाअल्लाह आ साड़ियाँ पुरानियां माइयां बड़ियां नेक हुंदियां सी मझ ना मिलनी तो ना साढ़े को पेड़ा कराउणा ना जी हाँ कि दम करायो मौलवी कोलों मझ मिल पू मेरे को कई माइयां होंदियां ने वो मैं पेड़ा कर देना तो मझ मिल पैनी माइयां बड़ियां नस्ली होंदियां सी हाँ जी उन्हें मैनू दुध गड़वी कल देनी कि मौलवी ने दम किया मझ मिल पई उन्हें जब टीका उतरा निकलिया ना माइयां होंदियां ना मौलवी का पेड़ा कर को जाए ना दुध वो टीका लाउंदे ते मझ चो लेंदे ने गल कर किधर गया दौर पुराना ते पै गया केड़ी राह सारा टब्बर पी लेने सफाइया दुधी चाह उदो दौर मशीनी नहीं सी शहरों दे विच शोर नहीं सी बहुते डाकू चोर नहीं सी अखां विच हया किधर गया दौर पुराना ते पै गया केड़ी राह सारा टब्बर पी लेने सफाइया दुधी चाह उदो कजन सियापा नहीं सी आंटी अंकल पापा नहीं सी एडे चिट्टे खून नहीं सी कुड़ियां दे कोल फोन नहीं सी बोलो कुड़ियां दे कोल फोन नहीं सी छोटे भरा हुंदे सी वीरे ते वड्डे हुंदे सी भा किधर गया दौर पुराना ते पै गया केड़ी राह सारा टब्बर पी लेने सफाइया दुधी चाह ते जदों किते प्राहुणा आउणा ते फिर जाके गोशत लिया ते सब नूं आउणी बोटी बोटी किसी नूं वड्डी किसी नूं छोटी उन्हें जाके मां नूं दसना मासी कीता वावा चा किधर गया दौर पुराना ते पै गया केड़ी राह सारा टब्बर पी लेने सब पाइया दुधी चा हुण कोई ममता रह गई उच्ची बोलो कोई प्यार रह गया हुण ते चाची फ्रिज नूं हथ नहीं लाउण देंदी मैं हथ लाए हथ ना लाई छाट ही सच्ची गल नी भैना वंड के खाया करो ना लुलकाया करो चीज़ां वगदियां खूहां नूं कदे घाटा मियां साहब फरमांदे ने लखा पेर मेरी नूं लग दे ते चढ़ जाते कई कच्चे होए जेड़े पक्कन लाल मुहम्मद ते ओही खादे वट्टे माला वाले सखी नहीं हुंदे सखियां दे कोल माल नहीं हुंदे इत्थे उत्थे कोई जहानी सखी कदी कंगाल नहीं हुंदे या सब परमात्मा ने तपड़ा पटे तरो पा लगीदा ते दिल फटे किस सिरा सजना बाजे मुहम्मद बख्शा ते की मरना की जीना उच्ची कहो सुभान अल्लाह ब्लैक सूट कै सुभान अल्लाह अच्छा भी मेरा चन्न मुसद्दक नाल पढ़ना है मेरे यार कहंदे मैं सुना देना है हुण नाल पढ़ना है सब दी आवाज आए रसूल नाना बाबा अली नफ्स अली ऊंची करना है रसूल नाना पुत्र मोबाइल छड़ मेरा चन येलो शर्ट इधर ए ऐनक दा नंबर जे 2 3 हो जाना छड़ दे मोबाइल रसूल नाना बाबा अली अजे वे पुछदा हुसैन कीए ओ जिदी मां ज़हरा नबी दी दिए अजे वे पुछदा सब ने कहना हुसैन की अजे वे पुछदा ये और झूला बड़ा ईमान वाला कह गया जा जाने 1:15 का टाइम हो गया 2.5 घंटे ने करवा लेने पक्का हो गया मेरा यार 9:45 करवाते 9:45 शुरू हुए पक्की गल 9:45 बजे 11:30 शुरू हुए ते 1:15 हो गया ते बंदे हिलते ही नहीं पे यार अल्लाह ताड़ी उम्र च बरकत पाए
میں ایتھے ختم کرنی بزرگاں بھی میں سلوٹ مارنا ہے کسی بڑھے بارے بہ کے سنیا ہے اللہ تعالی عمر چ برکت فرمائے تائدہ کی نا تائدہ حاجی سلیم صاحب ماشاءاللہ سرپرست نے اللہ عمر چ برکت فرمائے اور جنہیں تسی بیٹھے جے نا جملہ سننا ہے اس تو بعد آپ دعا کرونی ہے بڑا قیمتی تاڑے میرے سنا کی محبت نال شعر پڑھاں گا چاہتا ہے آ سجنا جے تو سجنا جے بن سجنا نہیں سجنا جنا میرے سجنوں تکیا نہ رجیا نہ رجنا پڑھو جنا میرے حضور نوں تکیا نہ رجیا نہ رجنا کیویں رجے گا میرا رب کہتا پیا ہے سنیے سو رب دے نبیاں دا سردار بڑا سونا سو رب دے رب دے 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 سو رب دے نبیاں دا سردار بڑا سونا رب خود پہ کہتا ہے میرا یار بڑا سونا دنیا دے سکراتوں بندہ حق بھی تے جانا ہے او یارو حق بھی تے جانا ہے او صوفی تھک بھی تے جانا ہے پر سفر مدینے دا ہر بار بڑا سونا تاڑے ویاڑی تو بورے جاندے ہاں اچھی بولو جے سان تو پہے کار ودا کے لگیا تیر رام ہی ایتھے مولوی نو دے کے جا ابھی تو ایتھے کرنا ہوں پڑھا دینا ادھر مولوی جانا نہیں ہوں جانا چس بڑی آئی ہے تو جو میرے والا انہیں بیٹھے بڑی گالت نمتی میں تنو سمجھونی ہے چلے ہو تاڑے ویاڑیوں جائیے نا بورے جنہوں کدی رب یاد نہیں نہ آیا وہ دے اگے ہوندی ہوئے پاور یا فیصل موور جدو مار دینے نا کٹ تے بندے آدھنے اشہدو اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ اشہدو اللہ تے جدو کٹ سدھی ہوندی پھر گانے سن لگ پہ دے تاڑی سڑک نیری بندے مار ایتھو نہ جا کرو تسی نا میں نہیں جاندا ایتھو جانا ٹھیک اللہ معاف کرے جڑا ادھر نو جاندا ہے نا انہوں رب یاد توجہ کرو موت یاد آندی ہے میں حکومت نو کہاں گا اب ویاڑی ضلع ہے تے انہوں ڈبل سڑک ہی دے دو تسی ادھر گگو وال تر پہ جو انہوں تحصیل بناونی ہے انہوں رہن دو ایتھے مرو جتھے مرنا جی ہے پلے نہیں تیلا تے کر دی میلا میلا بولو انہیں کھاوے بچہ بتھیریاں دو تیریاں دو میریاں کھاوے بچہ بتھیریاں بھی کاکھ ہے نہیں کول تے ضلع بنائی ہوندے اگے 36 ضلع سی ہن 4-5 اور بناتے نے پولیس نو اور وقت پاؤ بھی اگے تے ملک چ پیسہ نہیں ہے تے اسی ضلع بنا کے کی کرنا ہے اچھنے ٹیڈا امترا ضلع ہے جدے وال ایک سڑک نہیں چنگی ایک پہلے گیر چ گڈی جاندی ہے اسرائیل ایمبولینس 1 منٹ نہیں ترن دیندا کہندا آجو وزیر آباد نو ضلع بنا ہن نہیں انہوں ڈویژن بناتا گجرات نو ڈویژن بناتا ہے ایتھے قسمیں ویاڑی نو ڈبل سڑک نہیں آندی کدوں دا تہاڈا ویاڑی ہے بولو میں تہمینہ دولتانہ تے دوجے ایم این اے صاحب دا کی نا ایتھوں اقبال چودھری تے دوجا اوے ہریاں دا بھی دس دو مر جو جتیاں دے دسیاں دے تہمینہ اے سارے تہاڈے ایم پی ایم این اے انہاں نوں میں کہاں گا کہ ایویں سبج باغ ویاڑی والے نوں وکھاؤندے جے چینکاں لا کے بھی اودے وچوں دودھ نکلن دیا چینکاں نوں چولہے پاؤ انہاں نوں ڈبل سڑک بنا کے دو والی صاحب نہ تو 1 کلومیٹر افضل کی والی نہیں بنتی پیتے نہ سڑک جڑا چھڑو جڑی نہ بنے دفع ہون سانو کی ہے ساڈا تے کم کہنا اوے تہاڈا فائدہ ہی ہے نا میں سب نوں توجہ بھئی
ਡੀਸੀ ਨੂੰ ਨਹੀਂ ਕਹਿਣਾ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਕਹਿਣਾ ਤਰੀਕੇ ਨਾਲ। ਜਿਹੜਾ ਐਮਐਲਏ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਵੋਟ ਮੰਗਣਾ ਨਾ ਉਹਨੂੰ ਕਹਿ ਪਹਿਲੋਂ ਆ ਕਾਤਲ ਰੋਡ ਡਬਲ ਕਰ। ਇਹ ਕਾਤਲ ਨਹੀਂ ਰਾ, ਇਹ ਤੇ ਅੱਲਾ ਜਾਂਦਾ ਬੂਰੇ ਤੱਕ ਜਾਂਦਿਆ ਮੈਂ ਆਇਆ ਨਾ ਤੇ ਮੈਂ ਨਾ ਵੀ ਆਬਦ ਨੂੰ ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਵੀ ਫੋਨ ਤੇ ਖਿਤਾਬ ਕਰਾ ਲਾ ਵੀ ਐਡਾ ਅੱਲਾ ਮਾਫ ਕਰੇ ਖਤਰਨਾਕ ਸੜਕ। ਹੁਣ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਕਹਿਣਾ ਹੈ ਆ ਤੁਹਾਡਾ ਜਾਈਏ ਨਾ ਬੂਰੇ ਤੱਕ ਕਿੰਨਾ ਤਕਲੀਫ ਹੈ। ਮੈਨੂੰ ਆਬਦ 2-3 ਵਾਰ ਕਵੇ ਨਾ ਆਓ ਜਾਓ, ਮੈਨੂੰ ਕਹਿਣਾ ਭਾਈ ਇੱਕ ਵਾਰ ਹੀ ਬੜਾ ਬੋਲੋ। ਪਰ ਮਦੀਨੇ ਦਾ ਸਫ਼ਰ ਮੈਨੂੰ 25 ਵਾਰ ਵੀ ਦਿਹਾੜੀ ਚ ਕਵੇ ਨਾ ਤੇ ਮੈਂ ਕਹਿਣਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਿਉਂ। ਦੁਨੀਆ ਦੇ ਸਫ਼ਰਾਂ ਤੋਂ ਬੰਦਾ ਅੱਕ ਵੀ ਤੇ ਜਾਂਦਾ ਏ, ਵਿਆੜੀ ਦੇ ਸਫ਼ਰਾਂ ਤੋਂ ਬੰਦਾ ਅੱਕ ਵੀ ਤੇ ਜਾਂਦਾ ਏ, ਓ ਯਾਰੋ ਅੱਕ ਵੀ ਤੇ ਜਾਂਦਾ ਏ, ਇਹਨਾਂ ਟੋਇਆਂ ਚ ਥੱਕ ਵੀ ਤੇ ਜਾਂਦਾ ਏ। ਪਰ ਸਫ਼ਰ ਮਦੀਨੇ ਦਾ ਹਰ ਬਾਰ ਬੜਾ ਸੋਹਣਾ, ਪਰ ਸਫ਼ਰ ਮਦੀਨੇ ਦਾ ਹਰ। ਜਿਹੜੇ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਨਾਤ ਪੜ੍ਹ ਸਕਦੇ ਨੇ ਨਾਲ ਮਿਲ ਕੇ ਪੜੋ, ਥੋੜੀ ਤੁਹਾਡੀ ਜ਼ਬਾਨ ਖਲਾਵਾ ਉੱਚੀ ਪੜ੍ਹਨਾ ਹੈ। ਹਰ ਸਫ਼ਰ ਮਦੀਨੇ ਦਾ ਹਰ, ਸਭ ਰਸਤੇ ਮਦੀਨੇ ਦੇ ਇੱਕ ਦੂਜੇ ਤੋਂ ਆਲਾ ਨੇ। ਜਿਹੜਾ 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 ਰੋਜ਼ੇ ਨੂੰ ਜਾਂਦਾ ਏ, ਉਹ ਬਾਜ਼ਾਰ ਬੜਾ ਸੋਹਣਾ। ਉਂਝ ਮਸਜਿਦ ਨਬਵੀ ਦੀ ਹਰ ਚੀਜ਼ ਪਿਆਰੀ ਏ, ਜਿਹੜਾ ਰੋਜ਼ੇ ਨਾਲ ਜੁੜਿਆ ਏ, ਉਹ ਮੀਨਾਰ ਬੜਾ ਸੋਹਣਾ। ਫਿਰ ਕਹੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਹੁਣ ਤੇ ਨਾਤ ਖਾ ਆ ਗਏ ਨੇ ਤੇ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਉਹ 10-10 ਆਵਾਜ਼ਾਂ ਵਿਚਾਰੇ ਕੱਢਦੇ ਨੇ। ਇਹ ਨਾਤ ਪੜ੍ਹਨ ਦਾ ਇਹ ਬਜ਼ੁਰਗ, ਮੈਂ ਨਾਤ ਪੜ੍ਹਨ ਦਿਆਂ ਕਸਮੇ ਅੱਗੇ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਬੈਠਾ ਇੰਜ ਲੱਗਦਾ ਜਿਵੇਂ ਤਸੱਵਰ ਮਦੀਨੇ ਪਹੁੰਚਿਆ ਹੈ। ਆਪ 5-5 ਆਵਾਜ਼ਾਂ ਨਾ ਕੱਢਿਆ ਕਰੋ। ਸਾਊਂਡ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਵੀ ਕਹਾਂਗਾ ਮੇਰੇ ਕੰਨ ਪਾਟਣ ਦਾ ਤੁਸੀਂ ਇੰਨੀ ਆਵਾਜ਼ ਉਦੋਂ ਚੁੱਕੀ ਸੀ। ਦੱਸੋ ਵੀ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਨਾਤ ਪੜ੍ਹ ਰਿਹਾ ਹੋਵੇ ਤੇ ਸਪੀਕਰ ਨਾਲ ਬੰਦਿਆਂ ਦੇ ਕੰਨ ਪਾਟਦੇ ਹੋਣ, ਉਹਨਾਂ ਦਾ ਤਸੱਵਰ ਮਦੀਨੇ ਕੀ ਜਾਏਗਾ। बंदे कहेंगे यार कान पाटन दे। मैं आपसे हाथ जोड़ के अपील करता जो हजूर दी नात पढ़ो तो बैठे बिहाड़ी हो तो तसव्वुर गुंबद खिजरा चौकिया। नात वाल ध्यान रखा करो कि लफ्ज की कह रहे। आलम शेरा दा सीना लोकां दियां लख ठारा साडी ठार मदीना सारियां दी गल बनांदा अल्लाह बिगड़े सारे काम बनांदा। अच्छा भी एक लफ्ज़ अल्लाह हर ज़बान ते आवे कि तेरे मेरे काम किन्ने बनाने, दुआ मंगानी अल्लाह को काम भी तो बनवाने ने ना। हुण तो हुण मिल के पढ़ना है। सारियां दी गल बनांदा अल्लाह बिगड़े सारे काम बनांदा। यार ऐना मजमा पौने 3 घंटे हो गए, ताड़ी आवाज़ थोड़ी जी पिछले जेडे बंदे बैठे ना तौहीद वास्ते तो सारे बोलो अल्लाह तो सब दी गल बनांदा, मेरी भी तेरी भी सब दी। ओए अल्लाह साझा है कि नहीं? हाथ खड़े करो अल्लाह जिन्हां दा साझा सारा। तो फिर अल्लाह वास्ते नहीं ताड़ी ज़बान बोल। अल्लाह करे जेड़ा अल्लाह वास्ते ना बोले ओदे अगे ओदी बुढ़ी जांदियां बोले लै हुण लग पता जाएगा। लै हुण लिखना बोलिया जाए। सारियां दी गल बनांदा। थोड़ी जी आवाज आई यार पिछले ताड़ा मुकाबला है मिल के प्यार नाल। सारियां दी गल बनांदा बिगड़े सारे काम बनांदा अल्लाह। ज़िबी दे वाले साहब आए ने सारे पढ़ो मेरे यार दा वालिद आया सबने पढ़ना साहब आवाज मेरे तक आए। सारियां दी गल बनांदा अल्लाह बिगड़े सारे पढ़ पढ़ ओए येलो ब्लू शर्ट उची पढ़ मेरा चान पढ़ उची पढ़ सर ओए चल ओए ग्रे शर्ट सारे पढ़ना उची पढ़ना ताड़ी आवाज़ आवे। जिन्हें मेरे चन मक्खन आए जे मुंडे अजकल पार्टियां पेंटां दे रिवाज बड़े निकले ने
سچی گل آ گوڈیاں تو پینٹ پا لیندے نے اتنے میل اینی ہوندی قسمیں الٹی آ جاندی ہے ہاں سچی گل اینج جی میں کتیاں رجائی پاڑی ہوندی ہے مینوں ایک منڈا ملیا رستے چ تے میں اودے ویکھیا آ پنڈلی تو بھی پینٹ پاٹی ایتھوں بھی میں کہا دی مدد کریے میں پوت تینوں راج کتے پین کہندا نہیں یہ فیشن ہے میں چنگا فیشن ویکھن والے نوں کتے لگن دے تینوں راج کتے پے گئے اوے ہاتھ کھڑے کر کے بچے وعدہ کرو اے پاٹیاں پینٹاں نہ پاؤ اے نہ ایڈے شہری بابو بنو سارے پڑھنا ہے سارے آندی گل بناوندا اے بگڑے سارے کام بناوندا میرا یار آیا بلیک سوٹ کی نام میرے چاند دا کی نام بھائی عمران اللہ عمر چ برکت پائے سارے پڑھنا ہے سارے آندی گل بناوندا اللہ سونیا جنہاں نے تو زبان دیتی جے تیرے واسطے نہ بولن تے پھر کسے بھی نہ بولن سارے آندی گل بناوندا میں ہن نہ بولیا جے میں گل ہی انج دی کہتی ہن ویکھیا جے ہر کوئی بولے گا سارے آندی گل بناوندا اے بگڑے سارے کام بناوندا اے ستے سارے نیک جگاوندا اللہ اپنے یار دی شان وکھاون لی دنیا نوں اپنے یار دی شان مناون لی بہاڑی والیاں نوں اپنے یار دی شان وکھاون لی دنیا نوں عرشاں اُتے کول بلوندا ہر جملہ بڑا ایمان والا قسم حضور کی شان ہے میرے نبی کریم نے دنیا والوں کو بتایا لوگو اللہ کو ایک مان لو مجھ کو اس کا رسول مان لو فرمایا تملک العرب والعجم تم عرب و عجم کے مالک بن جاؤ اللہ کی قسم ہے اس کا شریک نہیں ہے مصطفیٰ کا بھی شریک نہیں اپنا عقیدہ بنائیں اللہ عرش پہ کیلا ہے مصطفیٰ فرش پہ کیلا ہے میں جملہ دینے لگا ہوں حضور کو کائنات میں جو بھی اپنی مثل مانے میں اس کو مسلمان نہیں مانتا مت ایک دوسرے پہ الزام لگایا کرو میں تمہیں بتانے لگا ہوں ایتھے تہاڈا شاگرد ہو رہے گا اودا شاگرد ہو رہو تہاڈا استاد کوئی ہو رہو حضرت صاحب تہاڈے استاد دا کی نام ہے قاری نذیر صاحب تہاڈے استاد دا نام استاد دا نام کوئی شباز صاحب تہاڈے استاد دا نام کوئی طارق صاحب ایتھے اینے بیٹھے تہاڈے استاد دا نام جوید صاحب اچھا بھی جوید جڈا مرضی قابل ہوئے انہاں دا لنگوٹیا کوئی مل جاوے وہ آکھے چھاڑ پراں جوید جڈا مرضی قابل ہے تے ساڈے بندے دا ہی شاگرد ہے تعریف تے استاد دی ہونی تہاڈے استاد دا کی نام رمضان صاحب صوفی صاحب تہاڈے استاد انور صاحب او جڈے مرضی صوفی پاک قابل ہوں تے تعریف استاد دی اللہ نوں ہی پتا سی مکے والے کتے کہہ نہ دے محمد جڈا مرضی اچا بنیا پھر ہے تے ساڈا شاگرد ہی ہے نا اللہ نوں پھر ایک گل گوارا نہیں سنیں اللہ نوں گوارا نہیں کہ کوئی زمین تک کہے کہ میرا نبی کسی کا شاگرد ہے یہ سنیے ذرا دھیان سے اللہ نے کہا میرے نبی کا شاگرد دنیا میں ملے گا استاد نہیں ملے گا اللہ کیسے اللہ کہتا سونیا میرا یار میرے کولوں سکھے گا تے میرے یار کولوں سارا جہان سکھے گا اچھا میں یہاں ایک بات بتاؤں مولا علی پاک نبی پاک سے سیکھا سنیے علی پاک کو پھر ہر خلیفے نے چیف جسٹس آف اسلام مانا اس کی وجہ کیا تھا چیف جسٹس بندہ کس کو مانتا ہے ساڈا ملک نہیں گا کہ کہلی رات بھی کھل جاندی ہیں کہلی دنے بھی کھل جاندیاں نے سانو 2 دنوں دا رمان نہیں ملتا سانو 14 دنوں دا تے تگڑیاں نو 2 دنوں دا ساڑھے پولیس والے بھرا بیچارے مان لین جاندے نے کہے نو 3 دن دا کہے نو 7 دن دا کہے نو 14 دن دا جدا مگر جان والا کوئی نہیں انہوں لمبائی تسی 21 دن بھی لا لو جنہیں دن لا لو تگڑا ہوئے تے اگلے رات نو یہاں دنے چھڑو ہے ایسے لیے تے ساڑا ملک ترقی نہیں کردا
سنیے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے مولا علی پاک کو سکھایا، پھر علی کے پاس اتنا علم تھا کہ مولا علی پاک نے جس کو بھی مسئلہ بتایا اس نے علی کو چیلنج نہیں کیا۔ سبحان اللہ۔ سنیے پھر مولا علی پاک نے جس کو چیلنج کیا اس نے شکریہ ادا کیا کہ علی نے میرا ایمان بچا لیا۔ آپ بھی اپنے دل میں مولا علی پاک کی محبت رکھا کرے، حب علی عین ایمان ہے اور بغض علی ایمان ختم کر دیتا ہے۔ حضور نے فرمایا جس کے دل میں علی کی محبت نہیں اس کے دل میں ایمان نہیں۔ اور مولا علی پاک کو اللہ نے شان کتنا بخشا ہے کہ جس میدان میں بھی علی نے اللہ کو پکارا ہے اللہ نے پھر علی کو اکیلا نہیں چھوڑا بلکہ مصطفیٰ نے کہا کل میں پرچم اس کے ہاتھ میں دوں گا جس کے ہاتھ میں اللہ نے فتح لکھ دی ہے۔ کیا بات! آپ کتنے بیٹھے ہیں ایمان سے بتائیں کہ وہی مولا علی پاک شیر خدا جس کے بارے میں میرے نبی نے فرمایا تھا کہ علی آج بستر پہ تم نے لیٹنا ہے، تینال لفظ کہہ دیتا کہ آج تلوار آنے میں آنا ہے، تیرے میرے ورگے ہوندے تو کہندے سونے میں کام ہے۔ ایتھے جلسے والے نے پرچہ ہو جاوے نا بولو تے مسیت والے کمیٹی والے لگ رہے ہیں ہور کراؤ جلسہ، بولو طریق تے جانا پہ جے صوفی صاحب۔ توجہ بھائی میں تانوں صحیح کہا ہن دسو بھی ساڈا عشق صرف گلی باتی، تھوڑے کو دن اوکھے آ جائیں نا مولویاں تے لوکی گھراں وچ وڑ جاندے، اوے مولوی مجھے فون نہ کرنا پولیس مجھے پڑھ کے لے جائے گی۔ نہ ڈریا کرو، دین واسطے تہاڈا کوئی پرچہ ہوئے تے فخر ہے، دین واسطے۔ پولیس والے بھرا بھی ساڈے دین والے نے صرف وہ مجبور ہوندے نے، اج جدوں پرچہ ہوندا نا سپیکر دا سانوں اس لیے پھڑ کے لے جاندے تے آ سیاستدان کنے دن سڑکاں تے ایک دوجے نوں رولدے نے، کنیاں چیزاں توڑ دے انہاں نوں کوئی پھڑدا ہی نہیں۔ تے اسی مولوی گلی چ کھڑی کھلو جئیے نا تو اس لیے لگ پن گئے مولویوں نوں پتہ نہیں رستہ روکیدا ہی نہیں، تے ہن تہاڈی بیبے نوں نہیں پتہ بھی رستہ نہیں روکیدا۔ حدیث رسول مولویوں کے لیے نہیں آپ کے لیے بھی ہے۔ میں ہر پارٹی سے آج ہاتھ کھڑے کر کے اپیل کرتا ہوں اپنی اپنی پارٹی میں رہو مگر رستے بلاک نہ کیا کرو، اللہ کا واسطہ لوگ بڑے پریشان ہوتے ہیں، مسافر بڑے پریشان ہوتے ہیں، اپنی اپنی پارٹی میں رہو مگر روڈ بلاک نہ کیا کرو۔ اپنے اللہ سے وعدہ کرے کہ ہم نے مصطفیٰ کی خاطر جینا سیکھنا ہے، کملی والے کی خاطر جینا سیکھنا ہے۔ اللہ سے دعا ہے اللہ عمل کی توفیق عطا فرمائے، اپنے محبوب سے